میں دعوت خطاب سے قبل من لم یشکر الناس لم یشکر اللہ کے تحت اپنے بہت ہی فاضل، قابل احترام، مکرم و محترم و محتشم عظیم عالم دین اور بہت ساری کتابوں کے مصنف حضرت مولانا عبد المنان راسخ حفظہ اللہ کا تہہ دل سے شکر گزار ہوں کہ میری ایک کال پر وہ تشریف لائے۔ دلی دعا ہے کہ اللہ تعالیٰ ان کا یہ سفر لمحہ لمحہ، قدم قدم، لحظہ لحظہ اور حرف حرف قبول فرما لے۔ اللہ تعالیٰ ان کو ڈھیروں برکتوں سے نوازے، عزتوں سعادتوں سے نوازے۔ تشریف لاتے ہیں جناب حضرت مولانا عبد المنان راسخ حفظہ اللہ ورعاہ۔ ایک بات کی میں وضاحت کرتا چلوں کہ ان کا یہ بیان انشاءاللہ تعالی ختامہ مسک ہے، اور یہی ہمارے لیے ادارے کے لیے دعا بھی فرمائیں گے۔ 17 بچوں کے لیے جنہوں نے قرآن مجید کی تکمیل کی، حضرت مولانا سید سبطین شاہ نقوی حفظہ اللہ، ان سے ہم نے وعدہ لیا تھا، بلکہ انہوں نے مجھے یہ کہا تھا کہ آپ مجھے سرگودا کے لیے وعدہ دیں اور میں آپ کو یہاں کے لیے وعدہ دیتا ہوں۔ حضرت الامیر پروفیسر سینیٹر ساجد میر حفظہ اللہ کے حکم پر انہوں نے اپنے سارے پروگرام کینسل کر دیے ہیں، وہ اس وجہ سے تشریف نہیں لا رہے، اور حضرت مولانا یوسف بسروری حفظہ اللہ کسی وجہ سے وہ بھی لیٹ ہیں، تو ہم ان کے انشاءاللہ بیان پر اختتام کریں گے۔ اور انشاءاللہ میں نے اللہ سے دعا بھی کی ہے، اور آپ محسوس بھی کریں گے کہ حضرت راسخ حفظہ اللہ کوئی کمی اللہ کی توفیق سے باقی نہیں رہے گی انشاءاللہ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفی والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اللہم یا معلم آدم علمنی ویا مفہم سلیمان فہمنی۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ اليوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ حضرات ذی وقار، اللہ تبارک و تعالی دی توفیق دے نال ایک مرتبہ پھر استاد العلماء حضرت مولانا ڈاکٹر عبید الرحمن محسن صاحب حفظہ اللہ تعالی اور انہوں دی پوری ٹیم، اساتذہ و طلباء دی دعوت اس ادارے اندر تواڈے روشن چہریاں دی زیارت نصیب ہوئی۔ ماشاء اللہ تبارک اللہ، بڑی کثرت اور بڑی محبت دے نال تسی تشریف فرماؤ۔ ارادہ دے ہوئی سی کہ میں تفصیل دے نال کسی اہم موضوع تے تواڈے نال ہم کلام ہوندا، لیکن ایک سوال میرے کو پہلے ہو چکے ہے، ایک سوال مزید میرے کو آ گیا ہے۔ اے پہلے سوال دا جواب بڑے ہی اختصار نہ دے دیاں گا، اور جڑا سوال اس تو قبل کیتا گیا ہے اس ਨੂੰ تھوڑی جی تفصیل نال انشاءاللہ بیان کر کے اللہ دی توفیق نال میں دعا کر دیاں گا، لیکن
अक्सर हबाब ये सवाल करते हैं कि मौलाना ये दसो कि सानू किवें पता लगेगा कि अल्लाह पाक मेरे नाल प्यार करदा है, मैं अल्लाह दा महबूब हाँ, मैं अल्लाह दा प्यारा हाँ। कसवट्टी की है, मेयार की है, तराजू की है, थर्मामीटर की है, किवें पता लगेगा कि मैं रब दा प्यारा हाँ। तो मैं इस सवाल के जवाब अंदर उलमाए आरिफीन बिल्ला ने जो अलामात तहरीर फरमाइयां ने उन्हां चों एक अहम निशानी बयान कर देना, तवज्जो रखना। इस अलामत चों हर बंदा इस बात का फैसला कर सकता है कि मैं रब दा प्यारा हाँ या नहीं, मेरा ईमान तरो ताज़ा है या नहीं, अल्लाह पाक दियां नज़रां अंदर मैं किस दर्जे का मुसलमान हाँ। मैं समझना हाँ यकीनन ये निशानी बहुत बड़ी निशानी है। और वो निशानी ये वे कि जदों तुसी अहबाब मस्जिद के अंदर आओ उदों अपनी कैफियत चेक करया करो। अगर मस्जिद अंदर आके तुहाडे ते सकीनत तारी हो जाए, हैबत तारी हो जाए, अल्लाह की अजमत तारी हो जाए, तुहाडे दिलों च एहसास पैदा हो जाए कि मैं किसी चौधरी के डेरे ते नहीं बैठा, मैं किसी बाजार अंदर नहीं खड़ा, मैं किसी की हवेली च नहीं बैठा, मैं किसी की बैठक या घर अंदर नहीं बैठा, मैं अल्लाह के घर बैठा। मस्जिद अंदर आके ये जुबान होने के बावजूद तुहाडी जुबान गुंग हो जाए, तुहाडियां हरकत सकनात कंट्रोल अंदर आ जान। मैं बड़ी मादरत ना देखो भाई, मैं शेख उबैद उन्हां दी पूरी टीम नूं सलाम करना। जदों भी तुहाडे इलाके च आया बड़ा खुश होकर गया। एक तरबियत याफ्ता माहौल है, चूँकि यूट्यूब की दुनिया है, पूरी दुनिया ते पैगाम जाना है। इस वक्त मसाजिद अंदर कॉन्फ्रेंसिस अंदर जो मैं अफरा तफरी देख रहा ना, शोर शराबा देख रहा, मैं अल्लाह नूं गवाह बना के आना दिल डरदा है किते प्रोग्राम वबाले जान ना बन जाए। भाईजान अगर मैं ऐनी गल करके दुआ कर दिया 3.5-4 घंटे का सफ़र करके जिहड़ा तुहाडे कोल आया, मेरा ज़मीर मुतमैन है कि मैं तुहानू बड़ा अच्छा मैसेज दिता है। मेरे मुसलमान भाईओ यार मस्जिद अंदर आके खुदा दा वास्ता मोबाइल बंद कर लिया करो, कितनी नहीं क्यामत आ चली। यह जिहड़ा तेरे ज़हन च एक फिरौन बह गया ना, मैं 5 मिनट मसीते लेट हो गया, पता नहीं की हो जाए, और कुछ भी नहीं होना, तू मर भी जा कुछ नहीं होना। बच्चियां स्कूले जाना ही, बच्चियां स्कूले जाना ही, धियां पुत्रा खाना ही, पीना ही, पहनना ही, जवान होना ही, इन्हां दे निकाह होने ही, सारा कुछ होना ही। यह जिहड़ा तेरे दिमाग च अफरा तफरी दा भूत बैठा है ना, 6 बारी मोबाइल छेड़ना, ठा ठा करके सलाम फेर के नसना है, क्यों अपनी कबर काली करना है। भाईजान जदों अल्लाह दे घर आओ मेरे वीरो, मेरे मुसलमान भाईओ, ओ रब दा वास्ता मोबाइल बंद करया करो, आम तो रफ्त बंद करया करो। हुण मैं बड़ी माजरत ना, तुसीं तो वैसे ही बड़ी संजीदगी ना बैठे हो, जिवें स्टेज ते माशाअल्लाह बड़े बावकार तरीके ना मेरे मशाइख तशरीफ फरमा ने, इस तरह जिथे जगह मिलती है बैठ जाओ। हुण मैं तुहानूं दस ते छड्डिया कि 2 सवाल तुसीं मेरे को कर लैने, एक दा जवाब इख्तसार ना कर छड्डने आ, दूसरे दी जरा तफसील बयान कर देंगे। लेकिन सब नालों जिहड़ा मैं तुहानूं पहले सवाल का जवाब दिता है ना, फजर, ज़ोहर, असर, मगरिब, इशा, जदों भी मस्जिद अंदर आओ यार जे रोना नहीं आउंदा ते कम से कम रोण वाला मुँह ही बना लिया करो। मेरा बई अपना अंदाज है, मैं तुहानूं कहां कि इमरान खान अंजदा ते जरदारी अंजदा, मैं नहीं इन्हां चक्करां च पैंदा। वो काम करो जिहड़े तुहाडे जिम्मे ने। भाईजान मस्जिद के वकार का लिहाज रखो, मस्जिद के अंदर सकीनत अपने ते तारी रखो। ईसा बिन अयूब के बारे में रिजाल की किताब च पढ़िया, आंदने मा तकल्लम तो फिल मस्जिद मुंदो 40 सना, 40 साल हो गए ने रब के घर जाते हैं, अल्लाह के घर की हुरमत नूं ऐना पहचानिया कि 40 साल दौर अंदर मैं अल्लाह के घर च दुनिया की कदी एक गल भी नहीं की। तो जिस बंदे का झाका खुला है, जिवें वो बाजार च कहक के लगांदा है, वही अंदाज उहदा मस्जिद अंदर है। जिवें वो वराछां फाड़ के डेरियां ते गल्लां करदा है, बाजारां च गल्लां करदा है, जी वही कैफियत मस्जिद अंदर है। भाई तेरे ईमान दा जनाजा निकल गया है, तेरा दिल मुर्दा हो गया ही। फिर ना कहीं मैनूं किसी रूहानी सर्जन ते डॉक्टर ते हकीम ने गल नहीं सी दसी। जिन्ना माशाअल्लाह मजमा है ना, जरा बेदार हो के उच्ची भावें ना कि कभी हो सारे आमीन। अल्लाह सोहणिया सानू मस्जिदां दा एहतराम नसीब फरमा दे। माशाअल्लाह दिल खुश हो गया।
یہ تو لگتا بہت زیادہ افراد آئے نے ماشاءاللہ، آواز تو پتہ لگا ہے۔ اللہ پاک سانو کعبۃ اللہ دی زیارت نصیب فرما دے، مسجد نبوی دی زیارت نصیب فرما دے۔ اے کرونا چ ماشاءاللہ دوسری دفعہ میری ہے، پچھلے جمعے واپسی ہوئی ہے، پہلے نالوں ماشاءاللہ معاملات بڑے بہتر ہو گئے نے، بیت اللہ دے بھی مسجد نبوی دے بھی۔ تے میں تواڈے لئی دلوں ہو کے ایک دعا کرنا، مسافر دی دعا مالک ردی نہیں کردے۔ اللہ پاک کہنا ساریاں نو مرن تو پہلے بیت اللہ دے حج نصیب فرما۔ خطاب بڑے عالمانہ ہو گئے نے، یہ بھی ایک مسئلہ ذہن اندر رکھو، ہزاراں دی تعداد اندر گیدرنگ ہو جائے، رش ہو جائے، یہ بھی کوئی کامیابی دی دلیل نہیں۔ سارے علماء آ جان، یہ بھی کوئی کامیابی دی دلیل نہیں۔ ایک بندہ بھی سنائے، ایک بندہ بھی سنے، اللہ اخلاص اور اللہ توجہ دی بنیاد تے بندے دی بات نو، پروگرام نو، کانفرنس نو قبول کر دینے۔ ذرا دلوں کے توجہ مینوں دیو، محبت نو آمین کیو۔ اللہ پاک ساڈا اج دا پروگرام ذریعہ نجات بنا دے۔ ہن آ جڑا سوال بچے نے گھلیا ہے، ایدا اختصار نال جواب سن لو۔ اچھا میں چاہنا کانفرنساں دا نا مزاج بدلو، سوال جواب ہی کریا کرو، یہ ہن ضرورت ہے، وقت دی بہت بڑی ضرورت ہے۔ پہلا سوال، اللہ کے نبی علیہ السلام تو عشاء کے فوراً بعد سونے کا حکم دیا ہے، لیکن جلسہ آپ کل آج عشاء کے بعد آپ کر رہے ہیں۔ ایک مفتی صاحب کہتے ہیں کہ جلسہ عشاء کے بعد نہیں ہونا چاہیے، تو اس بارے میں کوئی رہنمائی فرمائے۔ جے مفتی صاحب نے یہ گل کہی ہے تو پھر تو بڑی تکلیف والی گل ہے، کیونکہ بندہ بغیر بخاری شریف پڑھن تے پڑھان دے مفتی ہو سکتا۔ ہولی بولے نا، ہولی، کیونکہ تھی سارے مفتی ہو ماشاءاللہ۔ بغیر چلو پڑھان دی میں نہیں گل کردا، کم از کم انہاں تے کوئی مینوں جواب دیو نا، ہاں نہ کرو بخاری شریف پڑھن تو بغیر کوئی بندہ مفتی ہو سکتا۔ وہ چوج کلا والے سارے بولو بندہ بخاری پڑھن تو بغیر مفتی ہو سکتا۔ اے جیڑا میرے ذہن چاہتا ہے نا، امام بخاری نے ترجمۃ الباب بنیا ہے باب الثمری فی العلم، غالباً او دے اگے ایک باب بنیا ہے باب الثمری فی الفقہ والخیر بعد العشاء، بفتح السین او بفتح المیم او بسکون المیم، انہوں سمر کہہ لو یا سمر کہہ لو، یہ دا معنی ہے رات نو عشاء تو بعد باتاں کرنیاں، گفتگو کرنی۔ امام بخاری رحمت اللہ علیہ نے رسول پاک علیہ السلام دا عمل نقل کیتا ہے کہ نبی علیہ السلام عشاء دی نماز تو بعد صحابہ نو دین سکھاندے سن، تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ عشاء تو بعد نبی اسلام کولوں دین۔ ہن اے مفتی صاحب نے جڑی گل کہی ہے، انہاں نو اپنے موقف تے نظر ثانی کرنی چاہیے، بلکہ تسی سورہ نوح نہیں پڑھی، حضرت نوح علیہ السلام کی فرماندے نے، رب انی دعوت قومی، سارے بولو۔ اوے مفتی صاحب نے نہیں مننا، تھی سارے مل کے بولو گے انہیں پھر مننا۔ لئی لوں کتھے یاد آئے مولانا عبداللہ شیخ پوری رحمہ اللہ، دعا کرو اللہ انہاں دی قبر نور نہ منور فرمائے۔ آپ صاحب فرماندے ہوندے سن ایتھے لیل مقدم نہار مؤخر، اللہ نے رات کا پہلے ذکر کیتا ہے۔ اس واسطے جی چلو پہلے سوال دا جواب ہو گیا ہے کہ اگر کوئی سال چکوری جویں ماشاءاللہ چوج کلان ساڈی ہے غالباً سالانہ کانفرنس ہے، کوئی 3 مہینے بعد، کوئی 4 مہینے بعد، کوئی سال بعد عشاء تو بعد کوئی تعلیم و تعلم دا جلسہ کوئی سلسلہ ہو جاوے تے قرآن چ بھی اجازت موجود ہے تے صحیح البخاری چ بھی اجازت، لہذا مفتی صاحب دی اے جڑی خشکی ہے اے دی کوئی حیثیت، سارے دلوں ہو کے آمین کہو، اللہ اے ہو جے مفتیاں نو ہدایت نصیب فرمائے۔ شیخ صاحب پہلے سارے آمین کہیے، ہن سارے نہیں بولے، اے چاہتے ہیں کہ مفتیاں نو ہدایت نہ ملے۔ اے جننے استخارے والے مفتی آ گئے نا یوٹیوب تے، انہوں نے دین دا ستیہ ناز کر دیتا ہے، ذلو فازلو، خود بھی گمراہ لوکاں نو بھی گمراہ کر رہے ہیں۔ چلو میں نہیں کہندا کہندا اللہ انہاں مفتیاں تو چھٹکارا دے، اور دلوں کے درویشو آمین کہو میرا ایمان ہے، تواڈے تجدیدگار بھی بیٹھے نے، نیکوکار بھی بیٹھے نے، سارے میرے ورگے گناہگار نکمے تے نہیں نہ جائے، دلوں کے ہدایت دی دعا کریا کرو، اللہ تانوں بھی خیر دے گا، مولا انہاں مفتیاں نو ہدایت نصیب فرما۔ وہ دوسرا جڑا اس تو پہلے سوال کیتا ہے میں انہوں ذرا تفصیل نال بیان کر دینا۔ اچھا انہیں گل ذہن چ رکھیو، تقریر کرنی سوکھی ہے تے سوال دا جواب دینا، لیکن جے تسی دھیان کرو گے تو یہ بھی سوکھا ہے۔
पर तुसीं जरा हुण ध्यान रखिया जे, ये तुहानूं पता ही है कि मैनूं ना सुभान अल्लाह एडवांस चाहिदी है, ना उधार चाहिदी है, ना उच्ची चाहिदी है, ना हौली चाहिदी है। जिहड़ी अपने आप आए वो तुसीं आउण देनी है, ਉਹਦੇ ਤੇ पाबंदी कोई नहीं। बाकी तुसी हाँ ना जवाब ये सिलसिला इंशाअल्लाह जारी रखना है, ताकि सवालो जवाब की नशिस्त अंदर ये गुफ्तगू साडी इख्तिताम पजीर हो जाए। एक बारी होर दिलों के दुआ करो, ये सवाल बड़ा औखा जिहा कर लिया भाई ने, अल्लाह पाक मैनू कुरानो हदीस की रोशनी अंदर इसदा जवाब देण दी, इन्हां भाइयों नू सुनन दी, फिर पूरी दुनिया ते यूट्यूब ते अल्लाह पाक इस जवाब के मुताबिक सानू जिंदगी बसर करन दी तौफीक अता फरमा। सवाल यह किया गया है कि मौलाना तुसी झुज कलां आ रहे हो तो बड़ा मजमा है, उत्थे बड़ी रौनक है, तो पढ़े लिखे लोग आए ने, तो तुहानूं पता है फेसबुक का दौर है, गूगल का दौर है, नैट का दौर है, यूट्यूब का दौर है, तो तुसी इस गल का जवाब दे सकते हो कि इस्लाम, और बेटा बैठ जा, छोटे बैठ जा मेरा बेटा, इस गल का जवाब तुसी दे सकते हो कि इस्लाम ही कायनात का सच्चा दीन क्यों है? सिख सच्चे क्यों नहीं, यहूदी सच्चे क्यों नहीं, क्रिश्चियन सच्चे क्यों नहीं, हिंदू धर्म सच्चा क्यों नहीं, इस्लाम ही सच्चा दीन क्यों है? क्या तुसी इस गल की वंड कर सकते हो? असी शेख साहब फेसबुक ते या व्हाट्सएप ते किते कोई डिबेट हुंदी है, कोई टेबल टॉक हुंदी है, कोई गुफ्तगू हुंदी है, कोई चार मजहब के लोग बैठे हुंदे ने, ते असी थोड़े जे किसी वेले परेशान जी हो जाने कि गल कित्थों शुरू करनी है, कित्थे खत्म करनी है, ते कोई सादा अल्फाज अंदर वंड कर सकते हो कि दीन इस्लाम ही कायनात दा सच्चा दीन क्यों है? हजरात अज़ीज़ वकार, जी हाँ, मैं अल्लाह की तौफीक दे नाल तुहाडे सामने इख्तिसार नाल 5 गल्लां बयान करांगा, जिहड़ियां 5 गल्लां इस बात की दलील होणगियां कि अगर इस कायनात अंदर सब नालों सच्चा ते सुच्चा दीन है, उस दीन का नाम है दीन इस्लाम। इंशाअल्लाह मैं कितनी गल्लां बयान करनियां ने? सारे बोलो, जे हुण ढिले बोले तो 10 भी हो सकदियां। कितनियां बयान करनियां ने? 5। लो जी, सब नालों पहली बात है गौर फरमाना, लेकिन ये 5 गल्लां शुरू करने तो पहले तवज्जो मेरे वाल यार, इस गल का तो शुक्र अदा करते हो, अल्लाह पाक ने पुत दिते ने, अल्लाह ने जवानी दी है, अल्लाह ने पैसा रुपया दिता है, चौधर दी है, जिमीदारा दिता है। इधर वेखो, सब नालों बहुता शुक्र इस गल का अदा करया करो, अल्लाह ने मैनू इस कायनात का सब नालों कीमती खजाना दीन इस्लाम अता किया। अल्हम्दुलिल्लाहिल्लज़ी जअलनी मिनल मुस्लिमीन, अल्हम्दुलिल्लाहिल्लज़ी जअलनी मिन अहलिल इस्लाम, अल्हम्दुलिल्लाहिल्लज़ी जअलनी मुस्लिमा। ओए अल्लाह का शुक्र अदा करया करो, मालिका तेरी मेहरबानी, तू मेरे जैसे गुनाहगार नू इस्लाम जैसा कीमती खजाना अता फरमा देता है। ओए सेहत एक पासे होवे, औलाद एक पासे होवे, डॉलर ते पाउंड ते रियाल एक पासे होण, और दीन इस्लाम एक पासे होवे, मिलके बोलो दुनिया ते दुनिया दे खजाने भी मिलके इस्लाम की कीमत ते इज्जत ते अजमत का मुकाबला कर सकते। सब तो पहले इस गल का शुक्र अदा कर, किथे याद आए इब्ने कय्यम, अल्लाह पाक उन्हां दी कब्र नूर नाल मुनव्वर फरमाए। आप साहब ने एक जगह ते लिखिया है, एक गालिब मदारिज सालिकीन च किते लिखिया है कि जिन्हां नेमतां दा बंदे नूं शुक्र अदा करना चाहिए ना, उन्हां नेमतां दा बंदा सारी जिंदगी नहीं शुक्र अदा करता। वो फरमांदे ने, ये तो कहंदे हो मालिका तेरा शुक्र है तू पुत दिता है, तेरा शुक्र है तू घर दिता है, तेरा शुक्र है तू सेहत दी है। आप साहब फरमांदे ने सब नालों बहुता शुक्र इस गल दा अदा करया करो, अल्लाह तेरा शुक्र है तू इस्लाम दिता है, कुरान दिता है, नबी सुल्तान दिता है, तो अल्लाह तू सानू अपनी रहमत दे नाल नमाजी बना दिता है। बहुत ज्यादा शुक्र अदा करो। शेख साहब तुहानू वैसे डिटेल ना दस सकते ने, तकरीबन 5 अरब तो जायद, कितना सारे बोलो, 5 अरब तो जायद इंसान ने जिहड़े उन्हां चों कुछ 1.25 अरब 1.5 अरब यहूदी ने ते बाकी तकरीबन क्रिश्चियन ने, मसीही ने। अल्लाह दे बंदियो 5 अरब 5.5 अरब इंसानां चों अल्लाह पाक ने तुहानू मुसलमान बनने का शरफ अता फरमाया है। जे हजरत बिलाल की तरह तपदे सहरावां ते नहीं ना लेटना पिया, मां सुमैया की तरह जे कलेजा नहीं ना
ਤੁਹਾਨੂੰ ਜ਼ਬਾ ਕਰਾਣਾ ਪਿਆ, ਗਲਾ ਨਹੀਂ ਨਾ ਕਟਵਾਣਾ ਪਿਆ, ਸਹਿਰਾਵਾਂ ਤੇ ਨਹੀਂ ਨਾ ਲੇਟਣਾ ਪਿਆ। ਸ਼ੁਕਰ ਅਦਾ ਕਰੋ, ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੇ ਤੁਹਾਨੂੰ ਇਸਲਾਮ ਵਾਲਾ ਖਜ਼ਾਨਾ ਦਿੱਤਾ ਹੈ। ਅੱਛਾ, ਅੱਜ ਕੱਲ੍ਹ ਇੱਕ ਬੜੀ ਫਿਕਰ ਮੈਂ ਦੇਖ ਰਿਹਾ ਵਾਂ YouTube ਤੇ ਬੜੀ ਦਵਾਈ ਹੈ, ਵਹਦਤ ਅਦਿਆਨ, ਵਹਦਤ ਅਦਿਆਨ ਜੀ, ਸਾਰੇ ਦੀਨ ਇੱਕ ਨੇ, ਇਸਲਾਮ ਇੱਕ ਹੈ, ਨਊਜ਼ ਬਿल्ला ਸਿੱਖੀਜ਼ਮ ਇੱਕ ਹੈ, ਹਿੰਦੂਇਜ਼ਮ ਇੱਕ ਹੈ, ਕ੍ਰਿਸਚਨ ਸਾਰੇ ਲੋਕ ਇੱਕ ਨੇ। ਉਹ ਮਿਲ ਕੇ ਬੋਲੋ, ਸਾਰੇ ਅਦਿਆਨ ਇੱਕ ਹੋ ਸਕਦੇ? ਸਾਰੇ ਅਦਿਆਨ ਮਜ਼ਾਹਿਬ ਬਾਤਲਾ ਨੇ, ਹੱਕ ਤੇ ਸਿਰਫ ਅਗਰ ਹੈ ਤੇ ਦੀਨ ਇਸਲਾਮ ਹੈ। ਕੋਈ ਵੀ ਮਜ਼ਹਬ ਦੀਨ ਇਸਲਾਮ ਦਾ ਮੁਕਾਬਲਾ ਕਰ ਸਕਦਾ? ਅੱਛਾ, ਤੁਹਾਨੂੰ ਗੱਲ ਨਹੀਂ ਸਮਝ ਆਈ? ਮੈਨੂੰ ਇਮਾਨਦਾਰ ਨਾਲ ਦੱਸੋ, ਜਿਹੜੇ ਲੋਕ ਗਾਂ ਦਾ ਪਿਸ਼ਾਬ ਪੀਣ, ਉਹ ਜ਼ਮਜ਼ਮ ਪੀਣ ਵਾਲਿਆਂ ਦਾ ਮੁਕਾਬਲਾ ਕਰ ਸਕਦੇ? ਕਿੱਥੇ ਗਾਂ ਦਾ ਤੇ ਕਿੱਥੇ ਜ਼ਮਜ਼ਮ? ਭਾਈ ਜਾਨ, ਇਹ ਜਿਹੜਾ ਵਕਤ ਤੇ ਅਧਿਆਨ ਦਾ ਰੱਟਾ ਲਾ ਰਹੇ ਹੋ, ਇਹਦੇ ਨਾਲੋਂ ਵੱਡੀ ਗੁੰਮਰਾਹੀ ਹੈ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ। ਖੈਰ, ਮੈਂ ਇਸ ਤਰਫ ਨਹੀਂ ਜਾਣਾ ਚਾਹੁੰਦਾ। दीन इस्लाम कायनात दा सच्चा दीन क्यों है? बहुत बातें मैं कर सकना, मैं ये भी गल तुहानू दस सकना कि दीन इस्लाम कायनात दा सच्चा दीन इस वास्ते वे कि अल्लाह दा तसव्वुर जो दीन इस्लाम पेश करदा है, मिल के बोलो दुनिया दा कोई मजहब पेश करदा। चूंकि यहूदी साढ़े करीब ज्यादा नहीं रहिंदे, इंडिया अंदर बहुते हिंदू ने, साढ़े मुल्क ज्यादा क्रिश्चियन हज़रात ने। मैं थोड़ा जिहा तकाबली जायजा लैके तुहानू दस देना। हिंदूइज़म के अंदर खुदा ते खुदाई इख्तियार रखने वालियां हस्तियां कई ने, एक हस्ती नहीं। जबकि दीन इस्लाम अंदर खुदाई इख्तियार रखने वाली हस्तियां कितनियां ने? सिर्फ अल्लाह पाक दी जात। मसीही हजरात जेड़े ने, इधर वेखियो, वो आंदे ने बाप भी खुदा है, बेटा भी खुदा है, ते रूहुल कुदस भी खुदा है, ते तीनों मिलके एक खुदा ने। यार है की गल हुई? बाप भी खुदा ते उची बोलो बेटा ते रूहुल कुदस ते तीनों मिलके इन्हू आंदे ने अत-तौहीद फी तसलीस। अजीब मंतक है। जो अल्लाह दा तसव्वुर, इलाह दा तसव्वुर, खुदा दा तसव्वुर इस्लाम पेश करदा है, मिलके बोलो दुनिया दा कोई मजहब पेश करदा? इस्लाम की आंदा है? ला इलाहा इल्लल्लाहु वहदहु ला शरीका लहु लहुल मुल्कु व लहुल हम्द व हुवा अला कुल्लि शैइन क़दीर। ओ कल्ला ओदा कोई शरीक नहीं। मैं ये भी तुहानू तफसील दस सकना कि अल्लाह दा जो तसव्वुर दीन इस्लाम पेश करदा है, मिल के बोलो दुनिया दा कोई मजहब पेश करदा, कोई धर्म पेश करदा? फिर हजरत आदम तो लैके ईसा तक, बिलखुसूस मेरे कॉलेज के तलबा, यूनिवर्सिटीज के तलबा और व्हाट्सएप ते फेसबुक ते इन गैर मुसलमान के नाल डिबेट करने वाले, गुफ्तगू करने वाले जिम्मेदार मेरे भाई, अज दी गुफ्तगू ते तवज्जो फरमाना। इस्लाम कायनात दा सच्चा दीन क्यों? जो अल्लाह दा तसव्वुर इस्लाम पेश करदा है, दुनिया दा कोई मजहब नहीं पेश करदा। फिर हजरत आदम तो लैके ईसा तक अंबिया और रसूल दी इस्मत और इज्जत जो इस्लाम बयान करदा है, मिलके बोलो दुनिया दा कोई मजहब बयान करदा? मैं बाइबल अंदर जड़ी मौजूदा बाइबल है ना, खुद पढ़िया, नऊज़ बिल्ला अल इयाज़ बिल्ला, पता की लिखिया है? अल्लाह दे नबियां दे बारे लिखिया है कि नऊज़ बिल्ला मुशरक भी सन, अस्तगफिरुल्लाह जानी भी सन ते शराबी भी सन। जिस मजहब अंदर अल्लाह दे अंबिया और रसूल जानी लिखिया जाए, मुशरक लिखिया जाए, शराबी लिखिया जाए, 2.5 अरब होवे, 3 अरब होवे, 4 अरब होवे, उन्हां नाल पूरी जमीन भी भर जाए, मिलके बोलो ऐसी किताब नूं मनन वाला बंदा हक ते हो सकदा? फिर बोलो मजहब हक ते हो सकदा? इस्लाम जेड़ा नजात दा तसव्वुर पेश करदा है ना, तवज्जो फरमाना, बड़ा ही खूबसूरत। साडे हाँ नजात दा तसव्वुर पता की है? इहदी बुनियाद आमाल ते वे। असी कुरान पढ़ के आने फउलाइका युबद्दिलुल्लाहु सय्यिआतिहिम हसनात। जेड़ा बंदा सच्ची तौबा कर लवे, नेक अमल शुरू कर लवे, अल्लाह फरमांदे मैं निरे गुनाह ही नहीं माफ करांगा, मैं क़यामत वाले दिन उस बंदे दे गुनाहां नूं भी नेकियां अंदर तब्दील फरमा दियां। ते मसीहियत अंदर नजात दा तसव्वुर की है?
اے بڑی قابل غور بات ہے. مسیحیت اندر نجات دا تصور ہے وہ آدھے چونکہ حضرت آدم تے ماں حوا دے کولوں غلطی ہو گئی سی لہذا سارے جڑے آدم دی اولاد ہے وہ گناہ گار ہو گئی ہے تے ہن گناہ کسے دی بھی گناہ دی بخشش نہیں ہو سکتی. اللہ نے اپنی صفت علم جڑی ہے نا ماں مریم دے اندر پھونکی اتھوں بیٹا پیدا ہویا حضرت عیسیٰ. اے بیٹا بھی خدا ہے لہذا پھر حضرت عیسیٰ جڑے نے انہاں گناہاں دا کفارہ بن کے صلیب تے چڑھ گئے. پھر 3 دن قبر اندر رہ کنے دن ہے خدا نے تے کتھے رہنے سارے بولو جڑا خدا ہوئے قبر چ رہندا ہے ہولی بولے سولی چڑھدا ہے. مسلمانوں تانوں مسلمان ہونا مبارک ہو. پھر 40 دن اللہ دی زمین تے واز کردے رہے. خیر بہر صورت میں تفصیل اندر نہیں جانا چاہتا تانوں تمہیدی طور تے دسیا ہے میرے پیارے بھائیوں جو اللہ دا تصور اسلام پیش کرتا ہے انبیاء و رسول دا جو تصور اسلام پیش کرتا ہے نجات دا جو تصور اسلام پیش کرتا ہے دنیا دا کوئی بھی مذہب دا مقابلہ کر سکتا. اچھا جے میں انجی تفصیل کردا رہاں پھر تے میں فجر تک لگا رہاں تے جڑیاں 5 گلاں میں تواڈے نال کرنیاں نے نا لو ذرا توجہ دے نال 1 2 3 4 5 انہاں نوں ذرا تفصیل دے نال یاد کر لو ترتیب دے نال یاد کر لو تے دلوں کے ایک دعا کرو تاکہ مینوں پتہ لگے تسی بیدار ہو. اللہ اسلام تے زندہ رکھی اللہ ایمان والی موت نصیب فرمائے. سارے نہیں بولے اللہ اسلام تے زندہ رکھی ایمان والی موت نصیب فرمائے. اسلام کائنات دا سچا دین کیوں ہے؟ سب نالوں پہلی بات فرمایا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا. کہتے فرمایا وَمَن يَبْتَغِ غَيْرَ الْإِسْلَامِ دِينًا فَلَن يُقْبَلَ مِنْهُ وَهُوَ فِي الْآخِرَةِ مِنَ الْخَاسِرِينَ. کہتے فرمایا هُوَ الَّذِي أَرْسَلَ رَسُولَهُ بِالْهُدَى وَدِينِ الْحَقِّ لِيُظْهِرَهُ عَلَى الدِّينِ كُلِّهِ وَلَوْ كَرِهَ الْمُشْرِكُونَ. اسلام کائنات دا سچا دین اس واسطے بھی دنیا کائنات دے لوگو اسلام ایک جامع دین ہے اسلام ایک عالمگیر دین ہے پوری دنیا لئی دین ہے. پاکستان دیاں ضرورتاں بھی پوریاں کردا ہے ہندوستان دیاں ضرورتاں بھی پوریاں کردا ہے صحرا دیاں ضرورتاں بھی پوریاں کردا ہے شہر تے بوادی دیاں ضرورتاں بھی پوریاں کردا ہے صبح و شام دیاں ضرورتاں پوریاں کردا ہے. اسلام کائنات دا سچا دین اس واسطے وے کہ جامع ترین دین ہے. بیت الخلا تو لے کے ایوان صدر تک سارے احکامات بیان کردا ہے سیاست دے احکامات بیان کردا ہے تجارت دے احکامات بیان کردا ہے معیشت معاشرت دے احکامات بیان کردا ہے حتیٰ کہ اسلام جڑا ہے چلن دے احکامات بیان کردا ہے آواز دا ساؤنڈ بیان کردا ہے تیری بولن لگیا آواز دا لیول کی ہونا چاہیے وغضض من صوتک. یہ ساریاں گلاں رب دا قرآن بیان کردا ہے حتیٰ کہ کنگھی کرن دا طریقہ بھی رب دا قرآن دین بیان کردا ہے اسلام بیان کردا ہے جوتا پان دا طریقہ بھی اسلام بیان کردا ہے. اور نوجوان اپنی پیشانی تے اپنا سینہ کشادہ کر کے رب دی زمین تے چلیا کر. اللہ نے جڑا دین دیتا ہے تینوں جامع دین دا اللہ پاک نے پہرے دار بنا دیتا ہے. اللہ دی قسم مسیحیت اندر جامعیت نہیں دے یہودیت اندر جامعیت نہیں دے. میں ہندو دھرم نو پڑھیا ہے میں سکھ ادم نو پڑھیا ہے میں کمیونسٹ لوگاں نو پڑھیا ہے جے میں اسلام ایک جامع دین ہے دنیا دا کوئی دین بھی اسلام دی جامعیت دا مقابلہ نہیں کر سکتا. ساریاں ضرورتاں دین اسلام نے بیان کر دیتیاں نے. میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم ایک جامع دین لے کے آئے. تائیں تے میرے بزرگ کئی سال پہلے گل کہہ گئے سانوں تے لوڑ کوئی نہیں لب کے لیان دی مولا کسر چھڑی کوئی نہیں سونے نو بنان دی ساڑیاں تے لوڑاں تھوڑا مدنی مکا گیا دینی دنیاوی گلاں سبے سمجھا گیا لوڑ نہیں سرین دیتی اُراں پرا جان دی جگ وچ تم پہ گئی نبی سلطان دی.
اليوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ اسلام کائنات دا سچا دین، اس لیے بھی اللہ پاک نے جامع دین بنا دیتا ہے، پوری زندگی دے مسائل تے محیط دین اسلام ہے۔ لو جی میں اے کوئی بند کمرے چ گل نہیں کہہ رہا، یوٹیوب تے میرا بیان جانا ہے، جاؤ تسی مسیحیت نو پڑھ لو، یہودیت نو پڑھ لو، خدا دی قسم ہندو دھرم نو پڑھ لو، تانوں کوئی احکامات دا ذخیرہ نظر نہیں آئے گا۔ اگر زندگی دے جمیع مسائل دے احکامات دا ذخیرہ موجود ہے، صرف دین اسلام دے اندر موجود ہے، دعا کرو اللہ اسے دین تے زندہ رکھے تے اللہ اسے دین تے شہادت دی موت نصیب فرمائے۔ فرمایا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ آئیے لوگو، کائنات دا سچا دین، پہلی گل جامع دین ہے، عالمگیر دین ہے۔ دوسری گل سنو، کائنات دا سچا دین اسلام کیوں ہے؟ اعتدال والا دین دین اسلام ہے، وسطیت والا دین دین اسلام ہے، اعتدال والا دین دین اسلام ہے، توازن والا دین دین اسلام ہے۔ جو وسطیت اعتدال تے توازن دین اسلام اندر ہے، اللہ پاک دی قسم ہے دنیا دے کسے مذہب اندر نہیں جے، دنیا دے کسے دین اندر نہیں جے۔ جیڑا اعتدال دین پیش کردا ہے، کوئی مذہب دا مقابلہ نہیں کر سکتا۔ میں سادہ لفظ اندر اسلام دی حقانیت دا دوسرا پہلو بیان کرنا، جیدا جو درجہ بندا ہے اسلام وہی دیندا ہے۔ اسلام آندا ہے رب نو رب کہو، نبی نو نبی کہو، علی نو علی کہو، ولی نو ولی کہو۔ اچھی بولو، نبی والا رتبہ علی نو دینا، ہولی بولیو، علی دا رتبہ ولی نو دینا، تے رب والا رتبہ علی نو دینا، رب والا رتبہ ولی نو دینا۔ اسلام یہ نہیں آندا کہ کنگرو پا کے یا رخبانیت اختیار کر کے صحراواں اندر چلے جاؤ۔ بھائی جام تانوں اسلام مبارک ہوئے، مسلمان ہونا مبارک ہوئے۔ اللہ پاک نے تانوں دین وسط عطا فرمایا ہے، اعتدال والا دین عطا فرمایا ہے۔ اللہ پاک نے تانوں توازن والا دین عطا فرمایا ہے۔ تائیں تے اللہ پاک نے فرمایا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ اے پورے جگ دے مذاہب ایک پاسے، پورے جگ دے مذاہب ایک پاسے، اسلام سہانا ایک پاسے، پورے جگ دے صحیفے ایک پاسے، میرا قرآن سہانا ایک پاسے، وضحا دیاں چمکاں ایک پاسے، چہرے دیاں دھمکاں ایک پاسے، واللیل سیاہی ایک پاسے، زلفاں دا سجانا ایک پاسے، پورے جگ دے صحیفے ایک پاسے، قرآن سہانا ایک پاسے، پورے جگ دے مذاہب ایک پاسے، اسلام سہانا ایک پاسے، اور کوئی نال کواڑے بت پن کے بل فعلہ کبیرہم آکھے، تے کل جال حق دے اشارے تھی بت توڑ گرانا ایک پاسے۔ تو انہوں نے گل نہیں سمجھ آئی، حضرت ابراہیم علیہ السلام نے جدوں بت توڑے نا، تے بت توڑن تو بعد انہوں نے پوچھا جی بت کنے توڑے نے؟ تے حضرت نے فرمایا بل فعلہ کبیرہم، بلکہ یہ کیا ہے ان کے بڑے نے، وڈے نو پوچھو وڈے نے کیتا ہے۔ حضرت ابراہیم علیہ السلام نے بت توڑ کے فرمایا بل فعلہ کبیرہم۔ تے فتح مکہ دے موقع تے نبی پاک بت توڑی جا رہے نے، نالے نبی پاک بت توڑ رہے نے، تے نالے نبی پاک کہہ رہے نے قل جاء الحق وزہق الباطل ان الباطل کان زہوقا۔
ओए कोई नाल कवाड़े बुत बन गए बल फालहू कबीरुहुम आखे ते कुल जाल हक दे इशारे थी बुत तोड़ गिराना एक पासे सूली दा हलारा एक पासे करबल दा नजारा एक पासे रब्बे नफसी आवाजा एक पासे रब्बे उम्मती तकाजा एक पासे ओदियां जग विच थुम्मा पईयां नी सुन कलमा पढ़ लिया कईयां नी ओदियां जग विच तुम्मा पईयां नी हुरमते रसूल अंदर आने वालो ओदियां जग विच तुम्मा पईयां नी सुन कलमा पढ़ लिया कईयां नी कोई कौम दे हक बदुआ मंगदा इथे सीने नाल लाना एक पासे पूरे जग दे मज़ाहिब एक पासे इस्लाम सुहाना एक पासे पूरे जग दे सहीफे एक पासे कुरान सुहाना एक पासे अल यौम अकमलतु लकुम दीनकुम व अतममतु अलैकुम निअमती व रज़ीतु लकुम इस्लाम दीना। पांच चीज़ां मैं बयान करनिया चाहना हूँ। मुसलमानों थानू इस्लाम मुबारक होए, थानू मुसलमान होना मुबारक होए, कुरान वाला होना मुबारक होए, मक्की मदनी सरदार दा पैरोकार होना मुबारक होए, नमाजी होना मुबारक होए, मदरसे वाला होना मस्जिद वाला होना मुबारक होए। क्यों? थोड़ा दीन इस्लाम जामे दीन है, आलमगीर दीन है, थोड़ा दीन इस्लाम इतदाल वाला दीन है। मैं सादा अल्फाज अंदर थानू समझावां, साडे दीन इस्लाम अंदर जबर नहीं। मैं हिंदू धर्म पढ़िया, तुहानू सच्ची गल दसना, हिंदू धर्म के अंदर निकाह होने तो बाद कोई ऑप्शन ही नहीं कि कोई औरत अपने खामद कोलों तलाक ले सके। चाहे वह खामद जिना करे, शराब पीवे, जुल्म करे, जितना मर्जी जबर करे, हिंदू धर्म के अंदर उच्ची बोलो तलाक दा तसव्वुर। मसीहियत में पढ़िया, डीपली पढ़िया, पूरी मसीहियत अंदर सिर्फ एक ऑप्शन है तलाक दा कि अगर बीवी बदकारी कर दी फड़ी जाए तो तुसी उन्हें तलाक दे सकते हो। अदरवाइज वो जो जुल्म करे, जो आवारगी करे या खामद उहदे जो जुल्म करे, किसी भी सूरत अंदर औरत खुला ले सकती। भाईजान इस्लाम अंदर तवाज़ो ने आखिर हद तक घर नूं बसाउण दी तरकीब है, लेकिन एक हद ते पहुंच के इस्लाम अंदर तवाज़ो ने इतदाल, जामे दीन इतदाल वाला दीन है। तीसरी गल इशारतन कर दिया, कायनात दा सच्चा दीन दीन इस्लाम किया होए। उठाइए कुरान पाक दे 30 पारे, उठाइए सहीहुल बुखारी, उठाइए सही मुस्लिम, उठाइए सही हैं, उठाइए सुन्नी अरबा, उठाइए जवामिउ मसानीद, उठाइए पैगंबर अलैहिस्सलाम दियां सीरत दियां किताबां। दीन इस्लाम ने जिन्नियां भी पेशीन गोइयां बयान कीतियां ने, अज तो 14 सदियां पहले बयान कीतियां ने, इस्लाम दी कोई भी पेशीन गोई सच्ची नहीं। जेड़ी भी पेशीन गोई कुरान या साहिब कुरान ने बयान की है, अल्लाह पाक ने रोजे रोशन की तरह सच्चा साबित कर दिता है। सहीहुल बुखारी जे करवायत आउंदी है, सिर्फ मैं तुहानू इशारा देना, तलबा इहदे ते मेहनत करो। बेटे गल सुनो, ठीक है, तरज भी सुनो, बच्चियों इधर देखो, मनपसंद शेर भी सुनो, लेकिन थोड़े जिहड़ा हुण सियाणे बन जाओ। यह जिहड़ा बच्चियां दे हाथ ही तुसीं दे दिता है ना, सोशल मीडिया, व्हाट्सएप, फेसबुक, अल्लाह की कसम मैनू डर लगदा है, डर लगदा है ए नौजवान नस्ल किते 25 साल 50 साल तो बाद हिंदुआं दे हत्थों, ईसाइयां दे हत्थों किते शर्मिंदा ना हो जाए। बेटा दीन समझो, दीन सीखो, कायनात दा सच्चा और सुच्चा और खरा दीन दीन इस्लाम क्यों है, जो इलाह दा तसव्वुर कुरान पेश करदा है, दुनिया का कोई मजहब पेश नहीं करता। आदम तो लेके ईसा तक अंबिया दी इज्जत और इस्मत जो कुरान पेश करदा है, दुनिया की कोई किताब पेश नहीं करती। निजात दा दारोमदार अमाल दी बुनियाद पे जो दीन इस्लाम पेश करदा है, दुनिया का कोई मजहब पेश नहीं करता। दीन इस्लाम जामे दीन है, दीन इस्लाम इतदाल तवाज़ुन वस्तियत वाला दीन है। और मिलके बोलो, दीन इस्लाम दी कोई भी पेशीन गोई झूठी
سارے بولو جھوٹھی. بخاری چ غالباً میں کتے پڑھیا ہے, نبی علیہ السلام نے فرمایا سی اے جڑا میرا بیٹا ہے نا حسن, انی دیر تک اینو موت نہیں آئے گی جنی دیر تک اے دی وجہ تو اللہ پاک مسلمانہ دیاں دو جماعتاں دے درمیان صلح نہیں کرائے گا. حضرت معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے دور دی اندر مسلمانہ دیاں دو جماعتاں دے درمیان اگر صلح دا ذریعہ بنے نے تے حضرت حسن بنے نے. مل کے بولو جڑی پیغمبر نے دین اسلام نے پیشین گوئی فرمائی سی 100% اللہ دی رحمت دے نال سچ ثابت ہوئی, جڑی اس بات دی شہادت دے رہی ہے کہ قرآن بھی سچا ہے, صاحب قرآن بھی سچا ہے. تاجتے اللہ پاک نے قرآن پاک اندر فرمایا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا ومن یبتغی غیر الاسلام دینا فلن یقبل من وہو فی الآخرت من الخاسرین والذی ارسل رسولہ بالهدى ودين الحق ليظهره على الدين كله ولو كره المشركون. ایک ایک اشارہ میرے پیغمبر دا سچا ہے, ایک ایک پیشین گوئی میرے پیغمبر دی سچی ہے. پھر آج حرمت رسول تے میرا دل پتا کی کردہ ہے, تیرا دل پتا کی کردہ ہے. میں تنوار دیواں, میں منوار دیواں, مدینے دے چن تو میں چنوار دیواں, میں چننوں بھی کر کے تو خنوار دیواں, ایسے نبی تو وطنوار دیواں, میں اولاد پھینا بھائی وار دیواں, سنے بیویاں باپ مائی وار دیواں, میں سردار جگ تو میں جگوار دیواں, میں سردار جگ تو میں جگوار دیواں, او دی جتی اتوں میں پگوار دیواں. الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا. جامع دین دین اسلام ہے, اعتدال والا دین دین اسلام ہے. جو اعتدال اسلام اندر ہے دنیا دے کسے مذہب اندر نہیں, دنیا دے کسے دھرم اندر نہیں. جو پشین گوئیاں جویں من و ان اسلام دیاں سچیاں ثابت ہو چکیاں نے, ہو رہیاں نے, قیامت تک ہوندیاں رہن گیاں. اللہ دی قسمیں کسے مذہب اندر لوگوں دا تصور نہیں جے. مسلمانوں توانو مسلمان ہونا مبارک ہوئے, توانو اسلام مبارک ہوئے, قرآن مبارک ہوئے, صاحب قرآن والا ہونا مبارک ہوئے. اسلام کائنات دا سچا دین اس واسطے وے. اے دی جڑی میں چوتھی دلیل بیان کرنی چاہنا, اللہ دی قسم جو حقوق اسلام بیان کردا ہے, جو محبت قرآن بیان کردا ہے, جو رافت مودت دین اسلام بیان کردا ہے. اسلام کائنات دا سچا دین اس واسطے وے. اگر ہر کسے دے حقوق نو اگر بیان کیتا ہے تے صرف اور صرف دین اسلام نے بیان کیتا ہے. سارے مل کے بولو, تواڈے پھر گونگا چپ رہے. ساڈا اسلام جانوراں دے بھی حقوق بیان کردا ہے کہ نہیں؟ ساڈا اسلام کی آندا ہے جانوراں دے ظلم کرو کہ رحم کرو؟ سارے بولو. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول ایک بندہ آیا, امام البانی رحمہ اللہ نے حدیث نقل فرمایا, کہنے لگا اللہ دے نبی علیہ السلام میں انی لازبہ الشاۃ, میں جدوں بکری ذبح کرنا اللہ دے نبی علیہ السلام میں بکری تے بھی رحم کرنا, دسو میرا اللہ مینوں کو اجر دے گا, کو رتبہ دے گا؟ آپ نے فرمایا صحابی تو زمین تے بکری تے رحم کرنا ہے, عرش بری تے اللہ تیرے لئی بخشش دے سارے دروازے ہی کھول دیندے نے. دورہ جاہلیت دے اندر جانوراں نوں بن کے انہاں تے نشانہ بازی سکھی جاندی, نشانہ بازی کیتی جاندی. پیغمبر علیہ السلام نے منع فرمایا, جاؤ دین اسلام اندر احکامات موجود نے. جہادی قافلے جدوں کسی علاقے اندر پڑاؤ ڈال دے, میرے پیغمبر فرماندے اونٹاں دیاں لگاماں مہاراں کھول دیو تاکہ رات دے ٹائم اے جانور بھی آرام کر لین, کتے انہاں مہاراں دی وجہ تو جانوراں نوں تکلیف نہ پہنچے. جانوراں دے حقوق بھی دین بیان کردا ہے. دین محبت دا نام ہے, رفت دا نام ہے, پیار دا نام ہے.
اور میں ضمناً تواڈے نال گل کرنی چاہنا، توجہ میرے بال، سنگ دل بندے دا اسلام نہ کوئی تعلق نہیں جے، بے رحم بندے دا اسلام نہ کوئی تعلق نہیں جے۔ بھائی جان نمازی بنو، رحم دل نمازی بنو، یار مسلمان بنو، رحم دل مسلمان بنو، نرم دل مسلمان بنو۔ اسلام سراسر محبت ہے، اسلام سراسر اخلاق ہے۔ اخلاق دے جنہیں پہلو اسلام بیان کردہ ہے، دنیا دا کوئی مذہب نہیں جے بیان کردہ۔ آئیے جڑی میں پنجویں آخری گل بڑی اہم تھوڑے نہ کرنی چاہنا، الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ اسلام سچا دین کیوں؟ جامع دین دین اسلام ہے، اعتدال والا دین صرف دین اسلام ہے۔ ہاں اسلام دیا ساریاں پشین گوئیاں سچیاں ثابت ہو چکی نے، ہو رہی نے، ہون گیاں۔ اسلام کائنات دا سچا دین کیوں ہے؟ اے حقوق والا دین ہے، محبت والا دین ہے، رافت والا دین ہے، پیار والا دین ہے۔ اچھا جنہیں تواڈے سامنے کیس ہوندے نے نا، پتہ نہیں تسی ایجنسیز دیاں رپورٹاں پڑھ دیو کہ نہیں پڑھ دے، تانوں میں دسنا اس ٹائم پوری دنیا تے نا سب تو زیادہ پھیلن والے مذہب اور دین دا نام اللہ دی قسم دین اسلام۔ امریکہ دی اندر، یورپ دی اندر جاؤ، حالیہ رپورٹ دا مطالعہ کرو، سب نالوں زیادہ بڑھن والا دین دین اسلام۔ لیکن جدوں دشمن قوتاں ویندیاں نے نا، ہائے اسلام نہ پھیل گیا، انہیں لوگ مسلمان ہو رہے ہیں، وہ پھر اپنے ایجنٹاں نوں داڑیاں رکھواندے نے، داڑیاں رکھوا کے انہاں کولوں خودکش عملے کرواندے نے، انہاں نوں مسلماناں دے ملکاں وچ گھلدے نے، مسلماناں دیاں صفاں وچ شامل کردے نے، اے جا کے حرکتاں کردے نے، تے بدنام مسلمان ہوندا ہے تے بدنام اسلام ہوندا ہے، جبکہ حقیقت دے اندر سب نالوں زیادہ اگر دہشت گردی دا رد کردا ہے تے اللہ دی قسم دین اسلام کردا ہے۔ دشمن دی مکاری سمجھو، دشمن دا فریب سمجھو۔ اور میں تانوں ایک سچا سروے دس دینا، اللہ دیو بندیو، یہ اللہ دی خاص نصرت ہے، اللہ دی خاص رحمت ہے کہ اللہ مسلمانوں نو غلبہ دے رہا ہے، اسلام نو غلبہ دے رہا ہے، ورنہ انٹرنیشنل لیول دے اندر کھاتے اسلام دے بارے، مسلمانوں دے بارے کیسیاں زہریلیاں سوچاں نے۔ میں اس طرف نہیں جانا چاہتا، پر ایک دلوں ہو کے دعا کرو، ستے بھی جاگ پاؤ، حصہ پا دیو، اللہ اسلام نو غلبہ نصیب فرما۔ سارے نہیں بولے اللہ اسلام نو غلبہ نصیب فرما، اللہ مسلمانوں نو غلبہ نصیب فرما۔ پنجویں تے آخری گل، الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ جامع دین، اعتدال والا دین، پیشین گوئیاں 100% سچ ثابت ہو چکیاں، ہو رہیاں، ہون گیاں، اور اللہ دی توفیق نہ محبت والا، حقوق والا، پیار والا دین۔ اور سب نالوں آخری اور پنجویں اہم ترین بات، صداقت اسلام، حقانیت اسلام۔ میرے کولوں کالج دے بچے نے جڑا سوال کیتا ہے دین اسلام ہی سچا دین کیوں ہے؟ دین اسلام اس واسطے سچا دین ہے، اس دین کول ایک کتاب ہے جس کتاب دا نام قرآن پاک ہے۔ وَإِن كُنتُمْ فِي رَيْبٍ مِّمَّا نَزَّلْنَا عَلَىٰ عَبْدِنَا فَأْتُوا بِسُورَةٍ مِّن مِّثْلِهِ وَادْعُوا شُهَدَاءَكُم مِّن دُونِ اللَّهِ إِن كُنتُمْ صَادِقِينَ۔ کوئی آج تک قرآن ورگی صورت نہیں جے لا سکیا، قرآن جیسی آیت نہیں جے لے آ سکیا۔ آئیے لوگوں میں ذمہ داری نہ باپ جڑے رومن کیتھولک نے نا مسیحیت والے، یہ غالباً جس بائبل نو مندے نے او دے غالباً 72 باب نے، دوسرے جس بائبل نو مندے نے او دے تقریباً 66 باب نے۔ دنیا دے کرسچن حضرات کولوں، عیسائیاں دے کول جڑی بائبل ہے، بائبل دے نسخے نے، سارے مل کے بولو او سارے نسخے ایک، پھر بولو ایک۔ قرآن اٹھا لو، افریقہ دا قرآن اٹھا لو، انڈیا دا قرآن اٹھا لو، پاکستان دا قرآن اٹھا لو، خلیج عرب دا قرآن اٹھا لو، اللہ دی قسمیں، اور دنیا دے کسے کونے دا قرآن اٹھا لو، 30 پارے نکلن گے، 114 سورتاں نکلن گی۔
ساڈے کول قرآن جیسی کتاب ہے کوئی یہ توڑ نہیں پیش کر سکیا انا اعطیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر اس ننی منی سورت دا بھی کوئی تقابل نہیں کر سکیا مقابلہ نہیں کر سکیا یہ دی بھی برابری نہیں کر سکیا اج بھی میرے پیغمبر دا دین اسلام دا زندہ تے جوید موجزہ ہے قرآن پاک اللہ پاک نے سانو قرآن پاک جیسی کتاب عطا فرمائی ہے زندہ جوید موجزہ عطا فرمایا ہے اٹھو میرے مسلمان بھائیوں تے نوجوانوں جو میں دعوت فکر دینی جانا یہ 5 باتاں اپنے ذہن اندر رکھو دین اسلام جامع دین ہے دین اسلام اعتدال والا دین ہے دین اسلام دیاں سب شینگویاں سچیاں نے دین اسلام محبت دا دین ہے دین اسلام قرآن والا دین ہے تائیں تے اللہ پاک نے فرمایا ہو والذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلی ولو کرہ المشرکون اللہ اپنے دین نو غالب کرے گا جے دین نو غالب کرنا چاہندے جے آخر تے جاندہ جاندہ میں تواڈے نال 3 گلاں کرنیاں چاہنا یار ویسے نا اے کادی کانفرنس ہے کہ میں تواڈے سامنے او گل کراں جڑی تواڈے ہاتھ واسے چ نہیں میں عمران خان نو گلاں کراں زرداری نو گلاں کراں او گلاں کراں جو کام تسی کر ہی نہیں سکدے تہاڈی تے میں او ذمہ داری لاواں نا او ڈیوٹی لاواں نا جڑی تسی ادا کر سکدے ہو بھائیو جے اسلام نو غالب کرنا چاہندے جے اللہ پاک نے جے تانوں دین اسلام عطا کیتا ہے کم از کم تہاڈیاں 3 ذمہ داریاں نے سب تو پہلی ذمہ داری اے وے اپنے چو تعصب ختم کر دیو برادری دا تعصب ختم کر دیو صوبیاں دا تعصب ختم کر دیو ملکی تعصب ختم کر دیو اسی سارے آدم دے بیٹے ہیں کوئی چٹھا ہے کوئی چیمہ ہے کوئی موچی ہے کوئی نائی ہے کسے بھی برادری نالے راجبوت ہے ارائی ہے اے برادریاں دے تانے نہ دیا کرو اگل سنو یار اس وجہ تو کسے نو رد نہ کریا کرو تیری برادری کیڑی ہے تیری اوقات کی ہے ہائے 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 پیسہ روپے نہ دین میں کے تقوی دی بنیاد تے عزت کر جے تیرے دل اندر اسلام دی رتی بھی موجود ہے علاقائی تعصب ختم کرو آپس اندر لڑ لڑ کے نہ مرو چوج کلان دے ساڑھے اس مدرسے دا پیغام دارالکمالیہ راجووال دا پیغام ڈاکٹر عبید الرحمن محسن حافظہ اللہ دی پوری ٹیم دا پیغام المسلم و اخو المسلم ایک دوسرے دے خیر خواہ بنو ایک دوسرے دے قدردان بنو اللہ دی قسمیں کلیجہ پھٹ دے جدو ایک مسلمان دوسرے مسلمان نو قتل کردہ ہے ایک مسلمان دوسرے مسلمان نو ذلیل کردہ ہے ایک مسلمان دوسرے مسلمان دا پردہ چاک کردہ ہے ایک مسلمان جدو کسے دوسرے مسلمان دی عزت لٹدہ ہے بے غیرتا کدی غور کرے آکر جس بچی دے نال دل بہلانا ہے نا تو فیس بک تے واٹس اپ تے اے بھی کسے مسلمان دی بیٹی ہے اے بھی کسے مسلمان دی بہن ہے علاقائی تعصب ختم کرو برادریاں دے تعصب ختم کرو جے غصہ نہ کرو تو میں تو انہیں کدی سنا نہ تو میں حوالے دا ذمہ دار ہاں نبی علیہ السلام نے فرمایا جیڑا کسے نو برادری دے تانے ماردا ہے او گند دے اندر چلن والے کیڑے نالوں بھی زیادہ بدتر انسان ہے صحیح مسلم دا ایک چھوٹا جہا واقعہ سنانا اشارہ کرنا چاہنا اللہ دا واسطہ میری آخری گلاں تے غور کرے آج کسے نتیجے تے پہنچی ہے اسلام دی وجہ تو پیار کرے کر محبت کرے کر اختصار نال مسلم دے کے واقعے والی اشارہ کراں حضرت شعیب بھی بیٹھے نے سلمان بھی بیٹھے نے حضرت بلال بھی بیٹھے نے غالباً حضرت ابوبکر رضی اللہ تعالیٰ نے غصے اندر آ کے حضرت بلال نو گل آکھی یا حضرت سلمان تے شعیب نو گل آکھی حضرت بلال تھوڑے جے ناراض ہو گیا معاملہ رفع دفع ہو گیا مجلس ختم ہو گئی تے دسن والے جا کے نبی پاک نو دسیا اللہ دے نبی علیہ السلام سیدنا ابوبکر صدیق نے غالباً حضرت بلال یا سلمان یا شعیب نو ناراض کر لیا ہے غریب مسلمان نے معمولی سطح دے مسلمان نے حضرت صدیق نے کوئی سخت لفظ بولے ہے چوج کلان دے باسیو میرے سارے بیان دی ایک حدیث اپنے متھے تے لکھ کے لے جاؤ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جدو انی گل سنی ہے آپ نے فرمایا یا ابا بکر لئن اغضبتہم فقد اغضبت الربا میرے ابو بکر جے زمین تے تو بلال نو ناراض کر لیا ہے انجی سمجھ لے عرش بریم تے تو رب ذوالجلال نو ناراض کر لیا ہے یار میں نو اللہ نے اچھی برادری چ اس لیے پیدا کیتا ہے میں چھوٹی برادری والے لوگاں دا جینا حرام کر دیا یار میں نو اللہ نے پیسہ اس لیے دیتا ہے میں ماڑے بندے نو انسان نہ سمجھا میں جنوں چاہواں جتھے چاہواں ٹھیٹ کراں ٹانچ کراں بےعزت کراں گرے بان پھڑا یار دوسرے مسلمان دی عزت کوئی عزت نہیں
رب دا واسطہ دے کے کہنا جے تانوں رب نے دین اسلام دیتا مسلمان دی عزت دے راکھے بنو، مسلمان دی دولت دے راکھے بنو، مسلمان دے وقار دے راکھے بنو، اسلام دے متھے تے بدنما داغ نہ بنو۔ غصہ نہ کرے ہو جنیاں طرزاں ود گئیاں نے، جنہیں جلسے ود گئے نے، جنہیں پروگرام ود گئے نے، غصہ نہ کرے ہو باوضو بیٹھا سچی گل کر لگا جان کلے رب نو دینی ہے۔ جنہیں پروگرام ود گئے نے ساڈے مروجہ خدا دی قسمیں ہونیاں ساڈیاں بد اخلاقیاں ود گئیاں نے، زبان دیاں واریاں ود گئیاں نے، نہ کوئی مولوی محفوظ، نہ کوئی مدرسہ محفوظ، نہ کوئی چھوٹا محفوظ، نہ کوئی وڈا محفوظ۔ میں تو انہوں سچی گل دسنا، داڑھی دے سارے وال، داڑھی دے اندر چاندی، تہجد گزار بزرگ مینوں آ کے آندا شیخ صاحب، میں کہا جی میرا پتر تواڈے پیچھے جمعہ پڑھدا ہے، تواڈے نال بڑی محبت کردا ہے۔ میں کہا بالکل۔ آندا جی ایک مسئلہ بیان کرو، انہوں دسو کہ کوئی پیو دی بھی عزت ہوندی ہے۔ میں کہا کی ہویا؟ انہوں نے کہا قاری صاحب کھڈیاں تے کم کر کر کے میں اس پوت نوں پڑھایا ہے، کھڈیاں تے کم کردا رہیا، دیہاڑیاں کردا رہیا، لوکاں دیاں گالاں سندا رہیا اس پوت دی خاطر۔ یہ اوپرلے پورشن چ رہندا ہے، میں تھلڑے پورشن چ رہندا، مہینے بعد بل کٹھا ہے، میٹر کٹھا ہے، بل کٹھا ہوندا ہے تے بل دینا ہوندا تے قاری صاحب 200 روپے دے بل دی خاطر اٹھ کے تے مینوں گندیاں گالاں کڈدا ہے۔ مسلمان بیٹا 200 روپے دی خاطر اپنے مسلمان باپ نو گالیاں دے رہا ہے، مسلمان دا چگا لٹ رہا جدا مسلمان جی اینی خامی ہے نا مسلمان بھرا چ، یہ پراں دیاں ڈاراں بناندا ہے، او دے اندر اضافہ کردا ہے، تذلیل کردا ہے۔ یار ایک دلوں کہ آمین کہو ہاں جی ناراض نہیں ہوئے۔ اللہ مسلمان بھراواں دی عزت دا پاسبان بنن دی توفیق دے دے۔ تانوں آگے کوئی بندہ کہے نا فلانے نے یہ کیتا اور دوسری کہنا چھڈ ہوئے، اللہ چھوٹا غفور الرحیم ہے، اللہ انہوں بھی معاف کرے، اللہ سانوں بھی معاف کرے۔ اليوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ کائنات دا سچا دے سچا دین دین اسلام اللہ نے سانو عطا کیتا ہے، جامع دین عطا کیتا ہے، کسے دین اندر جا مذہب اندر جامعیت نہیں جے، اعتدال والا دین عطا کیتا ہے، کسے مذہب اندر اعتدال نہیں جے، پشین گوئیاں سچیاں ثابت ہو رہیاں نے، ساریاں چیزاں اندر تحریف ہو چکی جے، سارے معاملات دیگر مذاہب کے جھوٹے ثابت ہو چکے جے۔ محبت والا دین دین اسلام جے، اور قرآن والا دین دین اسلام جے، آپس اندر پائی پائی بن جاؤ۔ تے دوسری تے تیسری گل میری سنیو، جے اسلام نال پیار کر دیو نا، ادھر ویکھو میرا ترلا سمجھ لو، میری ریکویسٹ سمجھ لو، یار زندگی دا کوئی نہیں جے پتا، ادھر ویکھو پترو گلا نہ کرو میرے ال ویکھو، شاید دوبارہ اس جامعہ اندر ملاقات ہوئے نہ ہوئے، میں اللہ دی عزت دی قسم اٹھا کے آندا جے مینوں ڈاکٹر عبید الرحمان نے، حضرت عدنان نے، کسے جامعہ دے استاد نے یہ گل نہیں کہی کہ شیخ صاحب کرے ہو، اے میں اپنے دل دی گل کر رہا جے دین اسلام نال پیار کر دیو نا، تن میں اللہ دا واسطہ دے کے کہنا مدارس تے صرف خرچ نہ کریا کرو، اپنے مدرسیاں تے اپنیاں جاناں تک قربان کریا کرو۔ اے اسلام دے کلے جے، اسلام دیاں چھوڑیاں جے، اے جڑے بچے حافظ قرآن تیار ہوندے نے، جڑے بخاری پڑھدے نے، مسلم پڑھدے نے، اے دین دے چوکی دار جے، پہرے دار جے، سکے پتراں نالوں زیادہ انہاں نال پیار کرو۔ تیرا پتر رات نوں گھر اندر بھکھا سوندا ہے، سو جائے، مدرسے دا طالب علم بھکھا اپنے بستر تے نہ لیٹے، ایدی دوائی دا اہتمام کر، ایدی کتاب دا اہتمام کر۔ انہاں دا ایک چھوٹا جہاد ہے ماں باپ دا کہ انہاں نے اپنے بچے مدارس دے حوالے کر دیتے۔ اور میں تانوں کی کہاں کہ اپنے علاقے دا سارا عشر شیخ صاحب نو کلیا کرو، عشر نہیں جے خون دے قطریاں دی بھی لوڑ پہ جائے تے اپنی جاناں بھی قربان کرو۔ اور میرا جملہ لکھ لو، جیڑا مدارس کے خلاف زبان دراز کردا ہے، دین دا دشمن جے، یہودیاں دا ایجنٹ جے، جیڑا مدارس کے خلاف زبان دراز کردا ہے، اس گئے گزرے دور اندر ان اساتذہ دیاں قربانیاں جے، ان طلبہ دیاں قربانیاں جے، جیڑے دن رات کال اللہ تے کال رسول پڑھ رہے نے، پڑھا رہے نے، تو دربارہ مزارہ تے تکے کھانے، چوج کلاں دی کانفرنس دا پیغام سن،
میں کلا دے ولی نو جاننا آندا مینوں شیخ صاحب میری زندگی چ بڑے بڑے دکھ آئے میں بابیاں نو مننا پیراں فقیراں دی عزت کرنا پر شیخ صاحب میں کسے دربار تے نہیں کدی گیا میں محلے دے مدرسے چل جانا سا شعبہ حفظ دے بچیاں کو چل جانا سا نالے میں انہاں نو کھانا کھلاندا نالے میں انہاں دے سر تے ہاتھ پھیردا تے نالے میں انہاں نو آنا وا بچیو میرے حق اندر ہاتھ چوکے دعا کر دیو اللہ میں گناہگار دے گناہ معاف کر دے مینوں نہیں یاد انہاں بچیاں نے میرے واسطے دعا کیتی ہوئے تے اللہ نے میرے لیے خیر دے سارے دروازے نہ کھولے ہو میرے پیارے بھائیو آخری میری گل سن لو جے تانوں بلال دی طرح صحرا تے نہیں نہ لیٹنا پیا یاد کرو نبی پاک دی کی کیفیت ہونی گل میری موگی جے ادھر میرے ال ویکھیو پترو جتھے باہر اندر بیٹھے ہو نا اینڈ سونا ہونا چاہیے جے میرے چ کمی ہے تے میں اپنی غلطی من کے اٹھاں جے تہاڈی کوئی غفلت ہے تسی منو شور شرابے دا نام پروگرام دی کامیابی نہیں تسی سوچو نبی پاک دے دل تے اودوں کی گزردی ہوئے گی جدوں جنگ احد چ نبی پاک نے اپنے صحابہ دیاں 70 لاشاں ویکھیاں ہون ایتھے مدرسے دے ایک بچے نال کوئی معاملہ بن جائے پچھو شیخ عبید دے کلیجے چ کی گزردی ہے مدارس دے اساتذہ نو کی رنج پہنچدا ہے میرے تیرے تک چوج کلا اندر راجو واز اندر حجرہ شاہ مقیم اندر اگر دین اسلام پہنچے ہے تے میرے نبی پاک دے یاد 70 قاری لے گئے سن 70 قرآن دے قاری لے گئے سن اسلام ہے وہی پہنچ گیا میری یہ بیٹی ہے میرا دل دکھدا ہے جدوں تو 14 فروری نو بغیرتی کرنی ہے نا تے وال کھلار کے کالجاں دے اندر یونیورسٹیاں دے اندر جدوں میں بے پردگی بننا تعلیم دے نام تے جدوں میں عشق دیاں مشکاں بننا پھر آرام دی نیند نہیں ہوندی مسلمانوں مسلمان بن جاؤ غصہ نہ کریو میرا جملہ سونے دے پانی نہ لکھو اسلام دی ترقی اندر سب تو بڑی رکاوٹ تسی خود جے تہاڈا کردار جے بدنما داغ نہ بنو اسلام دے متھے تے قبائلی تعصب کر دیو کہ میری فلانی برادری تیری فلانی برادری میں بعض تاریخ دیاں کتاباں پتہ کی پڑھیا سیدنا بلال رضی اللہ تعالیٰ عنہ جدوں دوروں آ رہے ہوندے غالباً حضرت عمر یا کوئی شہابی انہاں نو ویندے رنگ دے کالے نے حبشی نے کوئی عربی نسل نہیں اپنی سیڑ چھڑ دیندے تے آندے نے جا سیدنا بلال ساڈا سردار بلال آ گیا اپنے تعصب کا رتی ایمان جے تے تعصب کڈو تے مدارس تے خرچ کرو ہر گھر چو حصہ آنا چاہیے مدارس اندر اور اگر مدارس والے تہاڈا حصہ قبول کر لینا چاولاں دا عشر گندم دا عشر یا کوئی ماہانہ زکات یا کوئی صدقہ یا کوئی سالانہ چندہ تے اللہ دا شکر ادا کرو الحمدللہ میرا مال میرا کمایا مال دین دے پہرے داراں تے خرچ ہو گیا ہے دین دے چوکی داراں تے خرچ ہو گیا ہے آخری گل سن لو پھر میں دعا کراں الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا کہتے فرمایا ومن یبتغی غیر الاسلام دینا فلن یقبل من وہو فی الآخرت من الخاسرین کہتے فرمایا ہو والذی ارسل رسول له بالهدى ودين الحق ليظهره على الدين كله ولو كره المشركون مدارس تے خرچ کرنا ہے برادری دا تکبر ختم کرنا ہے آخری گل سن لو کم از کم 3 وظیفے ضرور پڑھیا کرو کنے وظیفے سارے بولو ہونا نا سارے بولے تو میں 6 کر دینے پھر بولو پہلا وظیفہ اے نبی علیہ السلام اپنے صحابہ نو سکھاندے سن نبی علیہ السلام اپنے صحابہ نو اے وظیفہ سکھاندے سن صبح بھی پڑھو شام بھی پڑھو گل سنو یار میں بھی فیصلہ کراں آج یا صبح میں وظیفہ پڑھیا ہے شام نو پڑھیا ہے میرے بچیاں نے پڑھیا ہے میری بچیاں نے پڑھیا ہے کیڑا وظیفہ اصبحنا علی فطرت الاسلام وعلی کلمت الاخلاص وعلی دین نبینا محمد وعلی ملت ابینا ابراہیم حنیفا مسلما وما کان من المشرکین
جب یہ گسا نہ کرو تاڑے چو کم از کم میں 200 بندہ ہو جا کھڑا کر سکنا کہ جنوں اے وظیفہ نہیں ہوتا. حالاں ایک لینے اصبحنا على فطرة الاسلام وعلى كلمة الاخلاص وعلى دين نبينا محمد صلی اللہ علیہ وسلم وعلى ایک لائنے. ہن مینوں ایماندار نہ دسو اے سکھاں نے وظیفہ پڑھنا ہے؟ اے دی تہاڈا پورے دین اسلام جے. الحمدللہ اے کتاب الاذکار تہاڈے لیے موجود ہے. سارے ساتھی باروں حاصل کرو. اے اذکار دا انسائکلوپیڈیا پورے دین اسلام اندر میرے پیغمبر نے جتنے اذکار دے فضائل بیان کیتے نے ذکر الہی سے معرفت الہی تک. الحمدللہ میں 20 سال دے محنت کر کے سب چیزاں احادیث صحیحہ دی روشنی اندر اکٹھیاں کر چکے ہیں. میرے بڑے قابل قدر دوست قاری سہیب صاحب، ابتسام لائی ظہیر صاحب، حضرت ساجد میر صاحب، انہاں دی تقریر دے نال بحمدہ تعالی جماعت دی نگرانی اندر اے کتاب تواڈے کو پہنچ چکی ہے. اینا درباراں مزاراں بابیاں چھلیاں کڑیاں ٹاکیاں چوں باہر نکلو، ذکر اذکار والی زندگی گزارو، ذکر اذکار والی. اشبہنا علی فطرت الاسلام وعلی کلمت الاخلاص وعلی دین نبینا محمد صلی اللہ علیہ وسلم وعلی ملت ابینا ابراہیم حنیفا مسلما. اگے کی وما کان من المشرکین. اے صبح بھی پڑھنا ہے تے ادھے تے بولو چپ کر گیا. صبح بھی تے پھر نبی علیہ السلام نے ایک دعا سکھائی ہے. علماء کرام نے محدثین نے حسن آکھیا ہے چل دے پھر دے پڑھ دے رہا کرو. اللہم احفظنا بالاسلام قائما واحفظنا بالاسلام قائدا واحفظنا بالاسلام راقدا ولا تشمت بنا عدوا ولا حاسدا. اللہم انا نسألک من الخیر کلہ خزائنہ بیدک ونعوذ بک من الشر کلہ خزائنہ بیدک. 4 دن ٹک کے اے دعا پڑھنا تیرا کام ہے. ایمان تے اسلام دی مٹھاس عطا کر دینا رب العالمین دا کام ہے. یار کم از کم جب بزرگ کہی آتے ہیں قاری صاحب میری زبان موٹی ہے، میری زبان تے نہیں چڑھ دی، تو چلو 9 کو سن لیا کر یار، پتر کو سن لیا کر، 30 کو سن لیا کر. تیسرا وظیفہ 3 وری صبح 3 وری شام، تو باقی چل دے پھر بھی پڑھو. کیڑا رضیت باللہ ربا وبالاسلام. سارے بولو رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا اليوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا. رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد. ایدے چ ماشاءاللہ میں 20 صفحے لکھے نے. ایک وظیفہ 10 فائدے. ایک وظیفہ ہوڑی بولے ہوڑی چپ تے جو پلیوں دینے نے فائدے. ایک وظیفہ رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا. ایسا میرے دین اسلام اندر وظیفہ ہے. نبی علیہ السلام نے 1 نہیں 3 نہیں 7 نہیں، میرے پیغمبر نے الحمدللہ دے 10 فائدے بیان کیتے. اللہ ایمان دی مٹھاس دیندا ہے، برکت دیندا ہے، برکت دیندا ہے، خیر دیندا ہے، شفاعت دیندا ہے، جنت دیندا ہے. بلکہ ایک حسن درجے دی روایت ہے، نبی پاک نے فرمایا لأخذن بیدہ، جڑا بندہ رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا صباح و مثالا صلاۃ 3 دفعہ پڑھدا رہے گا، کل قیامت والے دن انہوں نے بازو تو پکڑ کے اپنے نال اللہ دی جنت لے کے جاواں گا. رضیت باللہ ربا دا کی معنی ہے؟ اللہ تینوں میں اپنا نہیں اللہ تینوں میں اپنا داتا مان کے راضی ہے. اللہ میرا داتا تو ہے. اچھی بولو میرا داتا. ساڈا داتا عرش والا ہے کہ لاہور والا ہے؟ ہوڑی بولیو ہوڑی ڈر دے بولو اے لاہور والا ہے کہ عرش والا ہے؟ ایک بھائی نہیں سمجھدا کھڑی پہ گیا نہیں لاہور والا ہے. میں کہا اچھا یار پیار میں گل دس جی پوچھو. میں کہا جدوں لاہور والے داتا صاحب پیدا نہیں سن ہوئے ادوں داتا کون سی؟ وہ داتا ہے جنہوں کفن دیتا ہے، وہ داتا ہے جنہوں آپ قبر دیتی ہے.
یا اللہ میں تینوں اپنا رب من کے راضی، تینوں 5 سال پت نہیں ملیا، 10 سال پت نہیں ملیا، کائنات دا سب نالوں گندا شرک کرنا، تینوں ساری زندگی پت نہ ملے، تو کہہ رضیت باللہ ربا، اللہ میں توانوں اپنا داتا من کے غداری نہیں کرانگا، بے وفائی نہیں کرانگا، وبالاسلام دینا، جدوں بھی گل کرانگا یا قرآن دی کرانگا یا حدیث دی کرانگا، یا اللہ میں اسلام نو اپنا دین من کے دلوں خوش ہو گیا۔ پاکستان کیڑی جماعت ہے جیڑی آندی ہے قرآن و سنت نافذ کرو، قرآن و حدیث نافذ کرو؟ اسلام دا دوسرا نام اہل حدیث ہے اور اہل حدیث دا دوسرا نام اسلام ہے۔ الحمدللہ جے میں سچا ماں دے سارے بولے ہو تے جے میں جھوٹا ماں دے کوئی بھی نہ بولے ہو، اماندار نہ دسو اسی کوئی نویں پگڑی بنائی، ہولی بولو ہولی، نویں پگڑی بنائی، نویں ہستی بنائی اور نویں بستی بنائی؟ اسی یہی دین بیان کیتا ہے جڑا دین اللہ پاک نے جبریل دے ذریعے میرے پیغمبر دے سینے تے نازل فرما دیتا ہے۔ اے میرے مشائخ، میرے اساتذہ دن رات بچیاں نو ایہی دین پڑھا رہے نے، وب محمد نبیہ، یا اللہ سی محمد صلی اللہ علیہ وسلم نو نبی من کے انہاں دی سنت تے راضی، انہاں دی حدیث تے راضی، ملک پاکستان اندر اور پوری دنیا تے اگر بدعت دے کے کوئی رکاوٹ ہے، الحمدللہ اہل حدیث ہے۔ مسلمانوں مسلمان بن جاؤ، اسلام دا قدر پہچانو، اور بالخصوص جڑیاں میں آخر تے تواڈے نال 5 باتاں کیتیاں نے، تعصب ختم کرو، مدارس تے جانا قربان کرو، اور تیسری بات اے جڑے 3 وظیفے میں تہاڈے دسے نے انشاءاللہ چھڈنے، ہاتھ کھڑا کرو، ہاں کیڑا کیڑا پڑھے گا مدلی دعا کرا، یا اللہ جنہیں بکل چو انج باں کڈی انہوں کچھ بھی نہ دے، انجے تے انجی صحیح، ہاتھ چکو ایک دعا کرا، اے کیمرہ ادھر بھی مار، یا اللہ جنہیں انج میرے آر ایمانداری نہ ہاتھ چکے آنا، انہوں کعبۃ اللہ دی چھان تلے وظیفہ پڑھن دی توفیق دے دے۔ اے چوجکلاں جی رہ جانا، ہاتھ چک لو چنگے رہو گے۔ اللہ انہوں میدان عرفات پڑھن دی توفیق دے دے، اللہ انہوں مزدلفہ پڑھن دی توفیق دے دے۔ اوہ ادھر بغیر باواں تو آئے ہو، آج چکو ایک دعا کرا، اللہ انہوں منہ دیاں راتاں تے دناں پڑھن دی توفیق دے دے۔ آؤ بندہ پیچھے لوکدا جاندا، ہاتھ نہیں چکدا، آج چکو ایک دعا کرا، مالکہ انہوں ذکر والی زندگی دے دے، اللہ ذکر والی موت دے دے، اللہ جنت اندر سانو ذکر والیاں دا ساتھ نصیب فرما دے۔ جو کچھ لکھیا ہے ویچ نصیب ساڈے۔ گل سنو میری، پہلا سوال ہے سی کہ عشاء تو بعد تقریر کرنی جائز ہے کہ نہیں، او دا جواب اختصار نہ دیتا ہے۔ دوجا سوال سی کہ اسلام سچا دین کیوں ہے، او دا جواب ذرا تفصیل نہ دیتا ہے۔ تے جے اجازت دو تے تقریر شروع کر دیں، انشاءاللہ اگلے سال شروع کریں گے انشاءاللہ۔ محترم اس سوال کا جواب درکار ہے، کیا فرماتے ہیں علماء دین اس مسئلہ کے بارے میں؟ کیا کسی غیر محرم کا ہاتھ یا انگلی پکڑ کر دم کرنا جائز ہے؟ حرام ہے۔ کیا ہے؟ سارے بولو، حرام ہے۔ سبحان اللہ، میں قربان جاواں، حرمت رسول ہے۔ ادھر ویکھیو، نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں اکھاں، نبی علیہ السلام دے ہاتھ ظاہری طور تے بھی پاک سن تے باطنی تے روحانی طور تے بھی پاک سن۔ نبی پاک نے اکھ اٹھا کے ساری زندگی کدی کسی غیر محرم ول ویکھیا؟ ہولی بولے ہو تے تسی بھی ویندے، ہسنا نہیں بھئی، گل سن بھئی مینوں بڑی نفرت جی اس کام تو، اے نہ ہن کام کریو، ہسنا نہیں، اے نہیں کام کرنا۔ ویکھو جے نہیں تے کہو قاری صاحب شرمندہ واں، اللہ سانو نبی پاک دی نقل مارن دی توفیق دے۔ جیڑا نماز رونا نہیں ہوندا، نظر دی تے ساری آوارگی ہے۔ 40 دن 40 یوما، 40 دن۔ او جوانا، او بچیا کان کھول کے میری گل درویش جی سن لے، پتہ نہیں زندگی نے وفا کرنا کہ نہیں کرنا۔ 40 دن نظر چکا کے ویکھ، 41واں دن بعد جو آئے گا اللہ تیرے دل تے نور دے چشمے پہلے جاری فرما دے۔ اے جڑا گند وین ہے نا، یہی وجہ کہ تینوں نماز چ رونا نہیں آندا، سجدے چ رونا نہیں آندا، ایہی دل دی سختی، نگاہ دی آوارگی۔ پھر نبی پاک دے ہاتھ ظاہری طور تے بھی سونے تے روحانی تے باطنی طور تے بھی۔ صحابہ دے نے اسی موٹا ریشم بھی دیکھیا ہے، دباج بھی دیکھیا ہے، حریر بھی دیکھیا ہے، لیکن نبی پاک دی ہتھیلی نالوں زیادہ نرم شے اسی دیکھی، ایسی ظاہری سون پنا تے باطنی تے روحانی۔ نبی پاک نے ساری زندگی کسی غیر محرم عورت دے ہاتھ تے ہاتھ رکھیا، لہذا دم دم کرنا اس تے بھی حرام ہے، دلائل کے ساتھ۔
بالکل حرام ہے میرے بھائی، یہ جائز نہیں۔ لا نکاح الا بولی، کیا مرد حضرات ولی کی اجازت کے بغیر نکاح کر سکتے ہیں؟ 100% کر سکتے ہیں۔ ولی دی اجازت عورت واسطے بھی، مرد واسطے نہیں۔ کیا مرد حضرات ولی کی اجازت کے بغیر نکاح کر سکتے ہیں؟ یعنی لڑکے والوں ولی دی اجازت کا کوئی ضرور، بچی والوں ولی دی اجازت ضروری ہے۔ مرد دا ولی مننے یا نہ مننے نکاح ہو جائے گا، لیکن عورت دے ولی دا مننا اے میں پہ کہنا، باقی دونوں اللہ رضا ہوئے تو اچھی بات۔ ماشاءاللہ بیٹھ جاؤ، بیٹھ جاؤ۔ سب تو پہلے تو میں سلوٹ پیش کرنا یار، اے جے پروگرامہ دا مقصد شور نہ کرو، آرام نہ، پاویں 50 بندے اپنی جگہ تو اٹھے، اس واسطے دے پروگرام رکھے ہیں۔ ایک بندہ اٹھے، سوال کرے، جواب سنو، غور کرو، جتھے جتھے کمی ہو دی رل مل کے اصلاح کریے۔ بھائی جان نے سوال کیتا ہے کہ جماعت کھڑی ہوئے تے سلام کرنا جائز ہے کہ نہیں؟ ہن ایدہ جواب میں نہیں دینا، میں جواب وہی دینا ہے جڑا آج تو 14 صدیاں پہلا مکی مدنی سردار ماشاءاللہ دے چکے ہیں۔ میں تو صرف ڈلیور کرنا ہے، تھوڑا تک پہنچانا ہے۔ میں خود دین اندر کوئی ٹھوکا ٹھاکی کر سکتا، اپنے کولوں کوئی وعدہ کٹا کر سکتا؟ کتے مولویوں نو آ گل سمجھ آ جائے، فرقہ وریت دی اللہ دی قسم جڑی وڈی جائے کہ کوئی بھی سوال کرے انہوں چوک کے مکے لے جاؤ، انہوں چوک کے مدینے لے جاؤ، نبی پاک کو جڑا جواب ملے قوم نو جواب دے جو، فرقہ وریت ختم۔ مشکات اٹھا لو، سننے اربع اٹھا لو، واضح روایتاں تانوں مل جان گیاں۔ نماز کھڑی ہوئے، اگر کوئی بندہ آ کے سلام کہندا ہے تے او دا سلام کہنا جائز ہے، او دا سلام کہنا اسی کسے نو منع کر سکدے۔ اگر کوئی نہیں کہندا تو ٹھیک ہے، اسی ایویں نہیں کہندے کہ تو لازمی کہنا، لیکن اگر کوئی کہہ دوے تے سلام کہنا او دا طریقہ ہے، دیکھ لو، یہاں تے ہاتھ شاعر لائن جواب دے دیو، یا سلام پھیرن تو بعد وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ کہہ دے، جائز ہے جی، مختصر جواب ہے۔ اور کسی ساتھی نے کوئی شے پوچھنی ہو؟ کسی بھی سوال دا جواب انہوں نے کہو، جے سالم نے تانوں یہ گل کہی ہے نا، انہوں کہو کہ ایک حدیث لویخ کے تے سارا مسئلہ نہیں دسی دا۔ میں بھی جڑیاں حدیثاں پڑھیاں نے نا، حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ تو نے، دیگر صحابہ رسول تو نے کہ صحابہ آندے سن، سلام کہندے سن، نبی پاک تو بھی جواب منقول ہے، صحابہ تو ہی منقول ہے۔ انہوں نے یہ کہو کہ کسی ایک حدیث تو پورا مسئلہ نہیں نکلدا۔ یہ حدیث جو انہوں تانوں سناتی جڑیاں باقی روایتاں نے او نہ سنانیاں، اے دین اندر خیانت ہے۔ اور کسی ساتھی نے کوئی ضروری سوال کرنا؟ ایک منٹ ٹھہرو، کی جی؟ دیکھو جی، اگر تسی یہ دعا پڑھ دی ہو کہ اللہم من احییتہ منا فاحی علی الاسلام ومن توفیتہ منا فتوفہ علی الایمان، اے پڑھیں جو کوئی حرج نہیں۔ باقی کوشش کرو کہ آخری تشہد نبی علیہ السلام نے جڑیاں دعاواں دسیاں نے، تعوذ والی دعا پڑھ لو، حضرت ابوبکر صدیق والی دعا پڑھ لو، یا جڑیاں دیگر معروف دعاواں نے فرض اندر تے بالخصوص تسی اوہی پڑھو تے زیادہ بہتر ہے۔ باقی صحیح گل یہ ہے کہ نوافل دے اندر جڑی بھی دعا تانوں اچھی لگدی ہے وہ تسی پڑھ سکتے ہیں۔ باقی اور دیکھو نا، اِنَّ فلان ابن فلان فی ذمتک و حبل جوارک، یہ مطلب ہے کہ پڑھنے کی ضرورت نہیں۔ خاموش بھائی خاموش، 100% جائز ہے۔ ہاں جی بھائی، بغیر وضو تو بھی اذان ہو سکتی ہے۔ سارے ساتھیوں نے اس طرح کرو، 12 کتاباں بھی حاصل کرو، جنہ انسائکلوپیڈیا لینا ہے یہ بھی تمہیں مل جائے گا انشاءاللہ، ایک کتاب الاذکار بھی مل جائے گی۔ سارے ساتھی ترتیب دے نال حاصل کریا جے۔ ثاقب صاحب جنہیں ساتھی آن انہاں نوں تسی ادھی قیمت ہدیے دے طور تے دے دیو تاکہ گھر گھر چ پیغام پہنچے۔ باقی ساتھی میں اتنے بیٹھا ہاں، بلکہ شیخ صاحب تشریف فرما نے، انہاں کولوں آ کے سوال بھی کرو، جواب بھی لو۔ ہن میں دعا کرنا تے دعا کر دیاں کھبے سجے ویکھنا، ہوئے ادھے تے بولو دے سکنے ہیں، بغیر وضو تو اذان دے سکنے ہیں، بالکل کرا سکنے ہیں، بالکل۔ سپیکر کیڑا کو دین ہے، یہ تے کوئی سہولت ہے، اللہ دے بندے ہوئے تے کوئی سہولت ہے۔ بیٹھو، دتا گیا
نبی علیہ السلام کو غسل دیتا گیا لیکن کپڑیاں دے اتوں ہی غسل دیتا گیا. شاباش. پانی اتنے جڑا مدینے چ ہے سی. اوے نہیں یار اے نہ کام کرو, دیکھو آ غلط آ گناہ جے. انہیں سوال کیتا میں جواب دیتا, تسی مذاق اڑایا, پیار نہ دسو کی ہے. ہوں تسی جلسے دا اینڈ نہ اس طرح کرو. دیکھو شیطان تے موقع لبدا ہے کہ روحانیت پروگرام خراب ہوگئے, روحانیت اندر فرق آئے. باقی سوال ساتھی, ہاں اور کسی ساتھی نے کوئی سوال کرنا ہے؟ ماشاءاللہ ہے. غیر مسلم کے گھر سے کھانا کھانا جائز ہے, 100% جائز ہے. شراب نہ ہوئے, مردار نہ ہوئے, حرام نہ ہوئے, کھا سکتے. نبی علیہ السلام نے وہ یہودیہ دی دعوت قبول تے روایت بخاری چھے. عورت کے لیے ولی کی اجازت اس لیے ضروری ہے کہ ظاہر ہے جس بچی نے اپنے باپ کے ہاں پرورش پائی ہے, 20 سال 21 سال پڑھایا لکھایا ہے, تو اب یہ احسان فراموشی ہے کہ وہ بیٹی باپ کی اجازت کے بغیر کوئی ایسا قدم اٹھائے. اور ویسے بھی اجازت اس لیے ضروری ہے کہ عورت میں قوت فیصلہ کمزور ہے, والدین جو فیصلہ کریں گے اس میں خیر ہی خیر ہوگی. میں ایک تو نا موٹی جی ایک مثال دے کے گل سمجھانا. مینو ایک مولانا صاحب دا فون آیا, توجہ رکھیو. میں انہوں نے پوچھا کہ مولوی صاحب جیڑی بچی کو گھروں نس جاوے عدالت جا کے نکاح پڑھوا سکتی ہے کہ نہیں؟ توجہ کریو. میں کہا یہ مسئلہ دسو. انہوں نے آخیا جی پڑھا سکتی ہے. میں کہا نکاح ہو جائے گا؟ آدھنے ہو جائے گا. اے ایمانی قرآنی کھل جے. تو میں کہا مولوی صاحب اللہ نہ کرے جی تہاڈے گھر ہی واردات ہو جائے, تہاڈی کوئی بچی نس جائے. انہیں کہا ہیں اللہ جانتا ہے. میں کہا ہوں دوجیاں دی واری آئیے تے ہے. اس واسطے بہت ضروری ہے ورنہ بگاڑ پیدا ہو جائے گا. دیکھ لو اجنیاں نسدیاں نے, ذلت ہی کھٹدیاں نے, برباد ہی ہوندیاں نے. 4 سال تو بعد معافی منگدیاں نے, مولوی صاحب میرے ابو نے دسیا جے مینوں معافی دوایا جے. کیوں حرام کرنا ہے؟ بالکل شریعت اندر حرام. کوشش کرو جڑا بندہ پکا بے نماز ہے نا, جنہیں نماز کدی چکھی نہیں, او دا تو اسلام ہی خطرے اندر ہے. او دے کولو ایہو جے کام نہیں کروانے چاہیے. تے باقی جڑا سیم یہودی تے عیسائی والا او دا حکم نہیں. پکا بے نماز ہے او دے ذبیحے تو بھی بچو, او دی جنی حوصلہ شکنی ہوے کرو. اے ذہن چ رکھ لو جڑا پکا بے نماز ہے او دا اسلام ہی خطرے اندر ہے. میں جنہ دین اسلام پڑھیا ہے, ساڈے مفتیان نے بڑی کوشش کیتی ہے کہ پکے بے نماز نو اسلام چ واڑ لو. رب دی قسم سارے مل کے بھی نہیں واڑ سکے. وہ آندے نے کلمہ پڑھن تو بعد نماز ایک ایسی چیز ہے جد کو نماز نہیں او دے کول کچھ نہیں. جی ویکھو جی جڑا پکا بے نماز آ کھوتا ہی کھوچا, پکا بے نماز. تے باقی جیدے چ مداہنت ہو جاندی ہے, وعدہ کاٹا ہو جاندہ, اللہ معاف فرمائے. قبر میں جائے نماز بچھانا جائز ہے نجائز ہے؟ یہ نجائز یہ جائے نماز دی کوئی ضرورت نہیں. اگر کوئی زمین مطلب کھردری ہے یا کوئی کیڑے مکوڑے نہیں یا کوئی زیادہ پدری نہیں تو کوئی چادر وغیرہ رکھی جا سکتی ہے تبرک واسطے. کوئی مسلح یا کوئی ہو جیاں چیزاں یا کوئی چادر زمزم نہ دھو کے تے تھلے پاؤندے نے, ایہو جے معاملے نہیں کرنے چاہیے. باقی اگر کوئی ضرورت ہوئے, کوئی زمین ایسی ہوئے تو چادر پائی جا سکتی. نہیں جو انداز آج کل ثابت ہے ہاتھ چکو جی فاتحہ پڑھو جی, بالکل غیر شرعی ہے, کوئی ثابت نہیں. جیویں آسانی ہوگی, جیویں آسانی ہوگی بیٹھ جاؤ. نہیں دیکھو نا, اے میری گل ذہن چ رکھو, جدوں تسی ہسو گے نا پھر کئی لوگ شرم دے مارے سوال نہیں کرتے. تہاڈے مذاق دی وجہ تو اگر کوئی بندہ سوال نہ کرے پھر بھی اسی مجرم ہاں. میں اگر کسی دا مذاق اڑانا ہو, بندہ سوال نہیں کردا, سوال وچ ہی رہ جاندا ہے, غیر شرعی زندگی گزاردا ہے, میں مجرم ہاں. ماحول سنجیدہ اور پاکیزہ رکھو. بہت میرا دل خوش ہویا ہے تہاڈے اس کردار تے, لیکن انہوں ہور بہتر کرو. جائز کیش تو بچنا ہی چاہیے. یہ سود دے زمرے اندر ہی ہوندا ہے. ساڈے علماء کرام یہ آندے نے کہ یہ تو گریز کرنا چاہیے. بالکل کھا سکتا ہے, حرام چیزاں نہ ہون, کھا سکتا ہے. جنازے میں ضمائر کو بدلنا کیسا ہے؟ جائز ہے, باقی ضرورت کوئی نہیں. اگر کوئی بدل دیتے جائز ہے. تحفۃ الافضی دے اندر حضرت امام عبد الرحمن مبارک پوری رحمہ اللہ نے تفصیلی بحث کی تھی, اللہم اغفر لہا یا مغفر لہو. بدلنا جائز ہے, باقی بندہ نہ بدلے پھر بھی ٹھیک. دو میں طرح جائز ہے, ہاتھ چک لو نہ چکو کوئی نہیں. اداب دعا اندر شامل ہے, اگر ہاتھ چکے بھی دعا کر دیو تو جائز ہے.
ہسنا نہیں، گل سنو، دیکھو اے نہیں، دیکھو بہت بری بات بالکل. دیکھو جی جے تے نیوندرا اے آخری سوال ہے، اس تو بعد دعا تو بعد کر لیو. دیکھو جی جے تے ایک رسم بن گئی ہے، وہ بالکل وہ لکھنا ہے تے انہوں بوجھ سمجھنا ہے، یہ تے طریقہ بالکل ٹھیک نہیں رسم ہے. باقی یہ ہے کہ جنی اللہ نے طاقت دیتی ہے، یہ دل چ نہ رکھو کہ اج میں 2500 دیتا ہے تے میرے منڈے دا ویاہ ہوئے گا تے انہوں 5 دے گا، یہ نہ انجی مر جا. کڈی نکمی سوچ ہے، اے نہیں ہونا، لالچ نہیں ہونی چاہیے. نیکی کرو، اللہ دی سپرد کرو، کل نو کرے ٹھیک ہے، نہ کرے ٹھیک ہے. پھر اے کہنا میں تیرے منڈے نو 2500 دیتا ہی تے تو مینوں 1500 پھڑاون ڈیا ہے، اے بھی غلط بات ہے. اجتماعی دعا قبر تے، ہاں قبر تے کیتی جا سکتی ہے. جڑے نبی پاک نے فرمایا نا کہ خالص کرو تم اس کے لیے دعا، نبی پاک نے جمع دے سیغے بولے نے تے محدثین نے اس تو استدلال کیتا ہے کہ اجتماعی دعا قبر تے کیتی جا سکتی ہے، جائز. باقی ہن میری بھی گل سنو، اوے گل سنو، تسی انہیں سوال کر لینا، میں بھی یہ سوال کراں، کوئی جامعہ واسطے چندہ بھی لیاؤ. نہیں نہیں کھانا چاہیے، حوصلہ شکنی کرنی چاہیے. نہیں سود نہیں انہوں کہہ سکتے، غیر اخلاقی ہے، اسلام انہیں چیزوں ختم کردا ہے. ہاں جی ماشاءاللہ، اللہ پاک تانوں برکتاں عطا فرمائے. خیر سارے ساتھی جامعہ نال تعاون کریا جے، محبت کریا جے تے ماشاءاللہ. لو جی اے ہن سلسلہ شروع ہو گیا ہے. آ جڑے بہت ہسدے ہن اٹھو نا ذرا تسی، اٹھو اٹھو چھتی اٹھو جی. ہن سلسلہ شروع آ ویکھو ادھروں کوئی بندہ نہیں آ رہا. اٹھو اٹھو اٹھو، اللہ تانوں برکتاں دے. ایہو جے نوٹ لے کے آؤ جے میں کہہ ہی دتا تانوں تے. ماشاءاللہ ماشاءاللہ. بھائی کہہ رہے ہیں میں 10,000 روپیہ کل بھی داں گا. آؤ بھی ساتھی آ جاؤ، ماشاءاللہ آ جاؤ آ جاؤ آ جاؤ، انشاءاللہ اللہ برکتاں دے گا. بسم اللہ بسم اللہ، آ جاؤ سارے ساتھی ادارے نہ زیادہ تو زیادہ آؤ. ادھروں ماشاءاللہ ساتھی نہیں آ رہے. شاباش. وعلیکم السلام. خواتین دی خدمت اندر گزارش ہے، ماما بہناں دا حصہ ہمیشہ اللہ دی توفیق دے نال غالب ہی رہا ہے. زیادہ تو زیادہ ادارے دے نال تعاون کرو، خاموشی دے نال ماشاءاللہ، اسے سلیقے اور طریقے دے نال ماشاءاللہ ماشاءاللہ ماشاءاللہ. مینوں تواڈے تو ایہو ہی امید سی. ماشاءاللہ سارے ساتھی آؤ اور بیٹھ جاؤ. دعا دا کیا گیا ہے، سارے ساتھی دعا اندر بھی شامل ہو. بات چکر بات چکر بات چکر. ساتھی بیٹھ جاؤ بھائی، بیٹھ جاؤ ساتھی، بیٹھ جاؤ. میں دعا کر لگا، ساتھی بیٹھ جاؤ. 2-3 کلو ہو جاون. ٹھیک ہے کیا ہونا انشاءاللہ. سارے ساتھی بیٹھ جاؤ. میں ایک تحفہ پیش کر لگا، سارے ساتھی دیکھ لو بھائی، بیٹھ جاؤ. چندہ لے آؤ تو باقی ساتھی بیٹھ جاؤ. دس بیٹھ جاؤ بھائی، بیٹھ جاؤ بیٹھ جاؤ بیٹھ جاؤ. ساتھی بھائی بیٹھ جاؤ بیٹھ جاؤ. شاباش. سارے ساتھیاں واسطے تھے کھانے دا اہتمام بھی کیتا گیا ہے. سارے ساتھی کھانے اندر بھی شریک ہوئے ہو. باہر سامنے پلاٹ کھانے دا بھی انتظام ہے. تے جڑے ساتھی تعاون نہیں کر سکے وہ زیادہ تو زیادہ جب تعاون کرو. ٹھیک ہے جی ٹھیک. شیخ صاحب نے دعا دا کیا. بھی بیٹھ جاؤ. او بیٹا بیٹھ بیٹھ. میں تواڈے سارے ساتھیاں دی موجودگی اندر اپنے شیخ عبید دی خدمت اندر ہے تحفہ پیش کرنا. دعا کرو اللہ شیخ نو صحت والی لمبی زندگی عطا فرمائے. یہ شیخ صاحب انشاءاللہ غلطیاں لا کے مینوں دس دین گے انشاءاللہ. سارے ساتھی بھی دعا کرو. ہن کھبے سجے نہ ویکھیو، دھیان نال دعا کرو. رکھ دے بیٹا رکھ. جی ٹھیک ہے انشاءاللہ. جی انشاءاللہ انشاءاللہ. الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین. الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین. اللہم صلی علی محمد. بیٹا بیٹھ جا بھائی، او چھوٹے بیٹھ جا. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر ولا حول ولا قوة الا باللہ العلی العظیم. اللہم انت الاول فلیس قبلک شیء وانت الآخر فلیس بعدک شیء وانت الظاہر فلیس
فوقك شيء وأنت الباطن فليس دونك شيء لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين۔ اے میرے اللہ میری پہلی دعا بھی ہے وے، میری آخری دعا بھی ہے وے، میری دلی دعا بھی ہے وے، اللہ اس مسجد نو، اس مرکز نو، اس ادارے نو قیامت تک آباد فرما۔ جڑے دے راکھے نے، جڑے دے تے خرچ کر دے نے، دے نال پیار کر دے نے، اللہ انہاں دے مال جان اولاد اندر برکتاں فرما۔ جڑے بچے پڑھ دے پڑھا دے نے، اساتذہ پڑھا دے نے، اللہ انہاں دیاں زندگیاں اندر برکتاں فرما۔ اللہ اس ادارے نو روشنی دا مینار بنا۔ اللہ اے جنے آئے نے، جتھوں آئے نے، میں تیرے دین دا پہرے دار دعا کرنا، اللہ انہاں نو بیت اللہ دے حج نصیب فرما۔ مالکا دلاں دیاں حالتاں تو جاننا ہے، کسے کول پاسپورٹ جوگے بھی پیسے نہیں، پر بیت اللہ دا نام سن کے تڑپدا ہے، ترسدا ہے۔ اللہ رات دا آخری پیر ٹل گیا ہے، مالکا جیدا جنہ دل کردا ہے انہوں اونی جلدی بیت اللہ دے حج نصیب فرما۔ اللہ عمر نصیب فرما۔ جوانو ایک دعا کرو، اللہ اپنی امی نو حج کراؤن دی توفیق عطا فرما، اللہ اپنے ابو نو حج کراؤن دی توفیق عطا فرما۔ میرے شیخ محترم حضرت عبید الرحمن محسن صاحب، انہاں دے والد گرامی ولی کامل شیخ الحدیث مولانا یوسف صاحب، اللہ انہاں دی قبر نور نہ منور فرما۔ انہاں دے جنہیں ساتھی فوت ہوئے نے، انہاں دی قبر نور نہ منور فرما۔ اللہ اس پنڈ اندر جنہیں موحد نے، اللہ انہوں نے صحت تے غلبہ نصیب فرما۔ اللہ پاک مال جان چ برکتاں فرما۔ اے میرے اللہ جنہاں دے گھراں چ بیمار نے، شفا عطا فرما۔ شیخ صاحب نے بزرگاں دا دسیا، خطیب صاحب دا، امام صاحب دا چند دن پہلے فوت ہوئے نے، اللہ انہاں دی قبر جنت دا بغیچہ بنا۔ اللہ انہاں جو کسے کول ماں نہیں، کسے کول باپ نہیں، جیدہ جو بھی پیارا ٹر گیا ہے معاف کر دے۔ یا اللہ 5-6 گھنٹے تو تیرے گھر بیٹھے نے، کسے نے انہوں پھلاں دے ہار نہیں پائے، تینوں راضی کرنا آستے آئے نے، اللہ انہوں فرشتیاں دیاں سلامیاں نصیب فرما۔ اے میرے اللہ انہوں عدالتاں کچہریاں جیلاں ہسپتالاں دے تکیاں تو بچا۔ سارے نہیں بولے بھی، سارے بولو اللہ تکیاں تو محفوظ فرما۔ اللہ عدالتاں کچہریاں جیلاں ہسپتالاں دے تکیاں تو بچا۔ یار ایک دعا کرو، اللہ جنہوں کو پتر نہیں، اللہ نیک پتر دے دے۔ اللہ دی قسمیں بڑیاں بڑیاں خواتین نے بڑا کروڑ کے کیا یار بڑیاں بڑیاں جوانہ نے آکھیا ہے، اللہ جنہوں کو پتر نہیں اپنی رحمت نہ پتر دے دے۔ اللہ اسی قرآن شریف پڑھیا ہے، تیری رحمت بڑی وسیع ہے، اللہ اپنی رحمت نہ انہوں نے نیک پتر دے دے۔ اللہ جڑے بچے قرآن پڑھ دے نے، حدیث پڑھ دے نے، اللہ انہوں نے سینے فراخ کر دے، انہوں نے ابن قیم بنا دے، ابن تیمیہ بنا دے، احمد بن حنبل بنا دے۔ اللہ تو سانو اسلام دیتا ہے، سانو اسلام دا قدردان بنا دے۔ اللہ سر دے والا تو لے کے پیران دے نومہ تک راضیاں، اسی تیرنا شرک نہیں کر دے، اللہ سانو معاف کر دے۔ یا اللہ اسی دین چ بدعت نہیں کر دے، سانو معاف کر دے۔ جڑے ساتھی آگے بیٹھے نے، جڑے سائڈاں دے بیٹھے نے، جڑے سامنے کھڑے نے، جڑے باہر بیٹھے نے، اگر میرے سمیت کسے کوئی دے پروگرام چ کمی کوتاہی ہو بھی گئی ہے، اللہ سانو معاف کر دے۔ اسلام بڑا بڑا خزانہ سانو دیتا ہے، اللہ سانو دا قدردان بنا دے۔ اللہ ساڑے چو تکبر ختم کر دے، تعصب ختم کر دے، دینی مدرسیاں دا پیار نصیب کر دے۔ اللہ جڑا بندہ تیرے دین دا ککھ بھی توڑ کے سدھا کر دے، مدد کر دے۔ آج انہاں میرے اگے پیسیاں دے ٹھیر لاتے نے، اللہ انہاں نو خزانیاں دے ٹھیر نصیب فرما، پیسیاں دے ٹھیر نصیب فرما۔ جڑے نہیں دے سکے، حالات نہیں سن، اللہ انہاں نو بھی دین دی توفیق دے۔ جنہاں نے ارادہ کیتا ہے کل پرسوں ترسوں عشر جو بھی موقع آیا جامعہ نہ چلاں گے، اللہ انہاں دے مال جان چ برکتاں فرما۔ جڑے ہسپتالاں چ نے، اللہ شفا دے دے۔ یار میرے بزرگ خصوصی دعا کریو تے جوان بھی دعا کریو، اللہ ساڑیاں تنہائیاں پاک کر دے۔ اسی لبڑ کے اللہ تیرے کو نہیں جانا چاہتے، حرام کھا کے، سود کھا کے، زنا کر کے، گندے تلک رکھ کے، اللہ اسی نہیں مرنا چاہتے۔ اللہ سانو عملہ والی چادر چٹی رکھن دی توفیق دے دے، عملہ والی چادر چٹی رکھن دی توفیق دے دے۔ بڑا ہی دل خوش ہویا رونق ویکھ کے، شیخ صاحب دی پوری ٹیم دی محنت ویکھ کے۔ یقین منو انہاں کامیاب ترین پروگرام، روحانی پروگرام بہت گھٹ نصیب ہوندا ہے۔ اے تواڈے اخلاص دیاں برکتاں نے، اللہ انہاں دیاں نسلاں نو برکتاں نصیب فرما۔ اللہ زمزم پیا، رج رج پیا تے مکے صدقے پیا،
سارے نہیں بولے ایک باری سینے ٹھنڈ پا دیو اللہ مکے صدقے پیا اللہ مدینے صدقے پیا اللہ زمزم پیا تے مکے صدقے پیا اللہ کرونا جتھوں آیا اتھے دفن کر دے مکے دیاں رونقاں بحال فرما انج نہیں بے انج نہیں سارے بولو اللہ مدینے دیاں رونقاں بحال فرما اللہ مدینے دیاں رونقاں بحال فرما اللہ سانو طالب علماں دی محبت نصیب فرما طلبہ دا پیار نصیب فرما آج دے پروگرام جنہیں وعدے لے اشتہار بنائے تواڈی خدمت تواضع دا اہتمام کیتا جس بندے نے آج دے پروگرام ککھ بھی توڑ کے سدھا کیتا اللہ انہوں برکت دے دے عزت والے لوگ سینکڑیاں دی تعداد اندر بلکہ بلا مبالغہ ہزاراں چاہے نے اللہ پاک انہوں برکتہ نصیب کر دے اے تیرے دین نہ پیار کر دے نے علماء نہ پیار کر دے نے اللہ انہاں دی زندگی دی مٹی بھی سونا بنا دے اللہ پاک انہاں تے راضی ہو جا انہاں دے ماں باپ تے راضی ہو جا ساڈی فوج دی حفاظت فرما سیاستداناں دی حفاظت فرما ایجنسیز دی حفاظت فرما جڑے ملک دے دین دے دشمن نے اللہ انہوں ہدایت دے دے نہیں تے اللہ انہوں عبرت دا نشان بنا دے اللہ انہوں نے عبرت دا نشان بنا دے زندگی شان والی دے دے موت ایمان والی دے دے زندگی رحمت والی دے دے موت شہادت والی دے دے آج بھی دعا کرے ہو گھر سے جا کے بھی دعا کرے ہو مرنا تے ہے یہ یار اللہ نو کیا کرو اللہ وضو دی حالت چ موت دے یا اللہ بڑا ہی دل کردا ہے وضو دی حالت چ موت آئے اللہ وضو دی حالت چ موت دے اللہ کلمہ پڑھ دیا موت دے اللہ کلمہ پڑھ دیا موت دے جننے بھی گندیاں مالکا تیرے نہ شرک نہیں کر دے تیرے نبی دی سنت بدعت نہیں آن دے دے اللہ جے ساڈے عقیدے دی غیرت تینوں پسند ہے تے سانو قبول کر اللہ قبول کر لا اللہ سانو اپنے بچے مدارس چ کلن دی توفیق دے دے اپنے بھرا مدارس چ کلن دی توفیق دے دے کڈا سوہنا پروگرام ہویا ہے حرمت رسول نبی پاک دی ختم نبوت بھی بیان ہوئی ہے دین اسلام دی حقانیت بھی بیان ہوئی ہے قرآن بھی بیان ہویا ہے بچیاں نو انعام دیتے گئے نے اللہ ایڈا سونا پروگرام ہے کم از کم سانو یہ دیاں برکتاں کوئی 10 سال تک نصیب فرما اللہ یہ دیاں برکتاں نصیب فرما صبح اٹھئے تو سانو یہ دیاں برکتاں محسوس ہونا اللہ یہ دیاں برکتاں نصیب فرما علماء نے جو بیان کیتا ہے عمل دی توفیق عطا فرما کمی کوتاہی رہ گئی اللہ سانو معاف فرما جہنم تو بچا کے جنت نصیب فرما اینا چو کسے بھی جوان بچے بوڑھے میری بیٹی بہن ماں کسے دے دل چ بھی اللہ نیک خواہش ہے اللہ اپنی رحمت نہ پوری کر دے اللہ تیرے در تو علاوہ در کوئی نہیں تے تیرے گھر تو علاوہ سارے بولو تیرے گھر تو علاوہ اللہ پیور منگتے ہیں تیرے بوئے دے اللہ میں انہاں بندیاں دی کوئی کسی دی گواہی تے نہیں دیندا پر میں انہاں دی گواہی دینا تیرے در دے پیور منگتے بیٹھے نہیں انہاں دا کوئی بوا نہیں ہوں ایتھوں تک انہاں دی دوڑی مالکا یہ تیرے علماء نہ پیار کر دے تیرے مدرسے نہ پیار کر دے اسلام نال پیار کر دے اللہ انہاں دی ایتھوں تک ہی دوڑی انہاں دا آخری سٹاپ ہی اللہ انہاں نو اپنی رحمت نہ معاف کر دے اللہ انہاں دے گناہ بھی نیکیاں بنا دے سانو بھرا بن کے جین دی توفیق دے دے تھوڑی جی زندگی ہے مالکا ایک دوجے دی عزت دا پہرے دار بڑھن دی توفیق دے دے جے مال دیتا ہی علم دیتا ہی عزت دیتی ہو تے اللہ عاجزی بھی دے دے بد زبانی تو بچا لے بد کلامی تو بچا لے اللہ پیڑی بہنی بہن تو بچا لے پیڑے دوستاں تو بچا لے قرآن دا دوست بنا اللہ اے سیڈیز والے ساؤنڈ والے اے میرے جوان کھبے سجے ریفلہ لے کے کھڑے نے دیگر جڑے سکورٹی کر رہے ہیں اللہ انہاں بچیاں جواناں دیاں حفاظتاں فرما اللہ جنہیں جو حصہ پایا ہے کوئی بھی خالی نہ جائے اللہ انہاں دیاں نسلاں دا بھلا فرما دے میرے شیخ عبید دی پوری ٹیم نو اللہ پاک مزید برکتاں نصیب فرما اللہ انہاں نو نظر بد تو محفوظ فرما اللہ انہاں دیاں محنتاں قبول فرما انہاں نو کئی گناہ اجر عطا فرما جے کوئی میرے کو دعا رہ بھی گئی ہے ساڈے حق جو بہتر سمجھنا اللہ سانو او بھی نصیب فرما اور جیڑیاں میں انہوں آخر تے 3 پڑھائیاں دسیاں نے اے پڑھائیاں آخر دم تک پابندی نہ پڑھن دی توفیق عطا فرما ربنا لا تردنا خائبین ولا تجعلنا من المحرومین وجعلنا من عبادك الفائزین اللهم انا نعوذ بك من زوال نعمتك وتحول عافيتك وفجاءة نقمتك وجميع سخطك اللهم انا نعوذ بك من درك الشقاء وسوء القضاء وشماتة الأعداء ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب
ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما. اللہ جو منگیا ہے قبول کر لے. سارے بولو بھائی اللہ جو منگیا ہے قبول کر لے. مالکا پتہ نہیں کوئی پھر جلسہ نصیب ہونا ہے نہیں ہونا اگلے سال کا پتہ نہیں. اللہ جو منگیا ہے قبول کر لے. جو ساڈے ماں پیو نے ساڈے لیے منگیا ہے قبول کر. پچھلے حجاں جو ساڈے لیے امام حج نے منگیا ہے قبول کر لے. دعا ضرور کریا کرو جدی امی ابو فوت ہو گئے نے ضرور کیا کرو یا اللہ میری امی نے میرے حق میں 2 دعاواں کیتیاں سن اللہ قبول کر لے. کئی ساتھیاں نے جی امی ابو فوت ہو گئے نے ہن ساڈے دعاواں کون کرے گا. انج کہہ دیا کرو اللہ میرے ابا جی نے میرے لیے جو منگیا اللہ میرے حق چ قبول کر لے. اللہ ساڈے ماں باپ دے درجے بلند فرما. اللہ ساڈے تے راضی ہو جا. اللہ اسی تیرے فیصلے تے راضی ہیں تے ساڈے تے راضی ہو جا. رضینا باللہ ربا و بالاسلام دینا و بمحمد نبیا. اللہ ٹھڈوں راضی ہیں تینوں رب من کے داتا من کے اسلام نو دین من کے حضرت محمد صلی اللہ علیہ وسلم نو نبی رسول من کے. اللہ ساڈے تے راضی ہو جا. کو میرے سمیت اینا چو کوئی نماز بھول غفلت کردا ہے کوئی بھول جاندا ہے وعدہ کاٹا کردا اللہ پکا نمازی بنا دے. فجر دا نمازی بنا دے. اوے آمین تہاڈی ڈھلی ہو گئی. اللہ فجر دا نمازی بنا دے. اللہ فجر دا نمازی بنا دے. نور ویلے اٹھ کے یا اللہ نور دے قطرے بہن دی توفیق دے دے. اور مالکا نور ویلے اٹھ کے رون دی توفیق دے دے. اللہ جنہ گھراں چ فجر نہیں اللہ انہاں گھراں چ فجر پیدا فرما دے. دھیاں پتراں نو فجر دا نمازی بنا دے. اللہ ساڈے تے رحمتاں فرما دے. مالکا دل کر دے تیرے کو منگ دے جائیے تو دیندا جائے. اللہ ساڈے تے اپنی رحمتاں فرما دے. ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم وصلی اللہ علی النبی. سارے ساتھی بھائی بغیر شور تو